قدر الورى العالم ما سوى بعدما سوى الصلاة والسلام على من هو خاتم الأنبياء شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له من فردا متكبرا مشرعا متصرفا متكبرا متفردا متجبرا منورا لا إله إلا الله وحده بأحدية صمدية ألوهية بعظمة الجلال والجمال لا شريك له ذاتا صفاتا آياتا آداتا وعلما ونشهد أن سيدنا وسند الخلق وأعبد الخلق وأبدر الخلق وأظهر الخلق وأجدر الكائنات محبوبا مقصودا مقصودا بوحدة بصمدية الجمال أحمد الرسل في الأنبياء محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم
بسم الله الرحمن الرحيم ما أرسلناك إلا كافة للناس سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين معزز اور مکرم سامعین، بزرگوں اور عزیز بھائیوں، اللہ رب العزت نے درجات اور مرتبیاں دی جتنا قدر بلندی اور سرفرازی رسول کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نو عطا فرمائی ہے، اس دا صحیح اور مکمل معیار یا اندازہ لگانا کسے بھی انسان دے حد اختیار دے اندر اللہ پاک نے نہیں رکھیا، اللہ رب العزت دی اے ساری مخلوق اور کائنات چاہے او کائنات اور مخلوق رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم کو پہلے گزر چکی ہے یا بعد وچ آئی ہے یا گزر رہی ہے، گزرتی رہے گی۔ پہلی اور پچھلی سب مخلوق انسانی یا نورانی یا نیرانی، خواہ اس مخلوق دے معزز اور مکرم ترین افراد انبیاء ہومن، رسول اور پیغمبر ہوں، یا امت دے افراد ہومن، ساری کائنات دا ذرہ ذرہ مل کے اگر اے اندازہ لگانا چاہے کہ اللہ پاک نے رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم نو درجات اور مرتبیاں دی بلندی کتنا قدر عطا فرمائی ہے، تو اللہ پاک دی اس مخلوق دے بس دی بات نہیں ہے،
ਕਿ ਉਹਨਾਂ ਦਰਜਾਤ ਦਾ ਮਰਤਬਿਆਂ ਦੀ ਬੁਲੰਦੀਆਂ ਦਾ ਤਾਲੀਆਂ ਦਾ ਤਸੱਲੀਆਂ ਦਾ ਤਜਲੀਆਂ ਦਾ ਸਹੀ ਔਰ ਮੁਕੰਮਲ ਤਖਮੀਨਾ ਜਾਂ ਅੰਦਾਜ਼ਾ ਲਗਾ ਸਕੇ। ਇਸ ਵਾਸਤੇ ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਇੱਜ਼ਤ ਨੇ ਕਿਸੇ ਵੀ ਉਮਤੀ ਦੇ ਜ਼ਿੰਮੇ ਇਹ ਬਾਤ ਨਹੀਂ ਲਗਾਈ ਕਿ ਤੁਸਾਂ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਦੇ ਦਰਜਾਤ ਔਰ ਮਰਤਬੇ ਰਿਫਾਤ ਔਰ ਬੁਲੰਦੀਆਂ ਨੂੰ ਸ਼ੁਮਾਰ ਕਰੋ ਗਿਣਤੀ ਕਰੋ ਗਿਣਨਾ ਸ਼ੁਰੂ ਕਰੋ ਇਹ ਚੀਜ਼ ਜ਼ਿੰਮੇ ਨਹੀਂ ਲਗਾਈ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਕਿਉਂਕਿ ਇਹ ਸ਼ੁਮਾਰ ਹੋਣ ਦੇ ਕਾਬਿਲ ਤਾਦਾਦ ਔਰ ਸ਼ੁਮਾਰ ਦੇ ਦਾਇਰੇ ਹਦੂਦ ਦੇ ਅੰਦਰ ਇਹ ਚੀਜ਼ ਨਹੀਂ ਆ ਸਕਦੀ। ਇਸ ਵਾਸਤੇ ਵੀ ਫਰਮਾਇਆ ਹੈ ਕਿ ਕਾਇਨਾਤ ਦਾ ਜ਼ਰਰਾ ਜ਼ਰਰਾ ਵੀ ਜਿੱਥੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਪੈਦਾ ਫਰਮਾਇਆ ਹੈ ਉਹ ਅੱਲਾਹ ਦੀ ਨਿਮਤ ਹੈ। ਮਗਰ ਵਜੂਦ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਇਹ ਅੱਲਾਹ ਦੀ ਨਿਮਤ ਨਹੀਂ, ਅੱਲਾਹ ਦਾ ਇਹਸਾਨ ਹੈ। ਇਹਸਾਨ ਉਹ ਚੀਜ਼ ਹੈ ਜਿਸ ਵਿੱਚੋਂ ਹਰ ਛੋਟੀ ਬੜੀ ਨਿਮਤ ਦਾ ਧਾਰਾ ਤੇ ਸੋਤਾ ਫੁੱਟ ਕੇ ਨਿਕਲਦਾ ਹੈ। ਜਦੋਂ ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਇੱਜ਼ਤ ਦੀ ਤਮਾਮ ਨਿਮਤਾਂ ਨੂੰ ਸ਼ੁਮਾਰ ਕੋਈ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਤੇ ਜਿਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਨਿਮਤਾਂ ਅੱਲਾਹ ਪਾਕ ਕਾਇਨਾਤ ਤੇ ਦੇ ਰਿਹਾ ਤਮਾਮ ਨਿਮਤਾਂ ਦਾ ਮਰਕਜ਼ ਤਮਾਮ ਨਿਮਤਾਂ ਦਾ ਮਸਦਰ ਤਮਾਮ ਨਿਮਤਾਂ ਦਾ ਮੰਬਾ ਤਮਾਮ ਨਿਮਤਾਂ ਦਾ ਜਾਰੀ ਸਾਰੀ ਕੂਆਂ ਤਮਾਮ ਨਿਮਤਾਂ ਦਾ ਸਮੁੰਦਰ ਬੇਕਨਾਰ ਕਿਉਂਕਿ ਇਹ ਵਜੂਦ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦਾ ਜਦੋਂ ਨਿਮਤਾਂ ਦਾ ਸ਼ੁਮਾਰ ਕੋਈ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਤਾਂ ਅੱਲਾਹ ਦੇ ਇਹਸਾਨ ਦੀ ਗਿਣਤੀ ਕੌਣ ਕਰ ਸਕਦਾ। ਇਸ ਵਾਸਤੇ ਇਹ ਉਮਤ ਤੇ ਵੀ ਫਰਜ਼ ਨਹੀਂ ਕੀਤਾ ਜੇ ਕੋਈ ਸ਼ੁਮਾਰ ਕਰਨ ਲੱਗੇ ਅੱਲਾਹ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਦੇ ਦਰਜੇ ਤੇ ਮਰਤਬੇ ਤਾਂ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਐਸੇ ਸ਼ਖਸ ਨੂੰ ਪਸੰਦ ਵੀ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਅਲਬਤਾ ਜੋ ਚੀਜ਼ ਫਰਜ਼ ਕੀਤੀ ਹੈ ਉਮਤ ਤੇ ਹਰ ਛੋਟਾ ਬੜਾ ਇਨਸਾਨ ਜਿਸ ਦੇ ਉੱਤੇ ਉਹ ਚੀਜ਼ ਦਾ ਮਨ ਲੈਣਾ ਤੇ ਈਮਾਨ ਲਿਆਣਾ ਫਰਜ਼ ਹੈ ਉਹ ਇਹ ਨਹੀਂ ਕਿ ਅੱਲਾਹ ਨੇ ਆਪਣੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਕਿਤਨੇ ਦਰਜੇ ਔਰ ਕਿਤਨੇ ਮਰਤਬੇ ਅਤਾ ਕੀਤੇ ਬਲਕਿ ਫਰਜ਼ ਇਹ ਹੈ ਕਿ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਜੋ ਕੁਛ ਵੀ ਅਤਾ ਫਰਮਾਇਆ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁਲਾਹ ਨੂੰ ਬੇਨਜ਼ੀਰ ਤੇ ਬੇਮਿਸਾਲ ਅਤਾ ਜਿਸ ਦੀ ਨਜ਼ੀਰ ਤੇ ਮਿਸਾਲ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਇਹ ਨਹੀਂ ਮਿਲਦੀ। ਜਦ ਤੱਕ ਇਸ ਬਾਤ ਦਾ ਕਾਇਲ ਨਾ ਹੋ ਜਾਏ ਹਰ ਛੋਟਾ ਬੜਾ ਇਨਸਾਨ ਕਿ ਜੋ ਕੁਛ ਮਿਲਿਆ ਹੈ ਮੁਹੰਮਦ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੂੰ ਉਹ ਕੈਸਾ ਮਿਲਿਆ ਬੋਲੋ ਬੇਨਜ਼ੀਰ ਤੇ ਬੇਮਿਸਾਲ ਮਿਲਿਆ ਕਿਤਨਾ ਮਿਲਿਆ ਕਿਤਨੀ ਤਾਦਾਦ ਚ ਮਿਲਿਆ ਇਹ ਇਨਸਾਨ ਦੇ ਬਸ ਦਾ ਮਾਮਲਾ ਹੀ ਨਹੀਂ ਉਮਤ ਤੇ ਫਰਜ਼ ਦਾ ਮਾਮਲਾ ਹੀ ਨਹੀਂ ਔਰ ਗਿਣਨ ਵਾਲੇ ਦਾ
ईमानदार होवन दा मामला ही नहीं, अल्लाह नू पसंद होवन दा मामला ही नहीं। उम्मत दे हर छोटे बड़े फर्द दे उत्ते जो चीज फर्ज कीती है वो ए है के अकीदा रखे। सब तो पहला अकीदा कि मोहम्मद करीम नू अल्लाह पाक ने जो कुछ अता फरमाया है वो बेमिसाल ते बेनजीर अता जिसकी मिसाल इस कायनात विच नहीं। अगर कोई शख्स इस फर्ज विच कोई कोताही करता है तो इसका मतलब यह है कि उसके दिल के अंदर कलमा पढ़ लेने के बावजूद अल्लाह के पाक पैगंबर की इज्जत मौजूद नहीं। और जब तक ये तसव्वुर बल्कि यकीन बल्कि ईज़ान बल्कि ईकान बल्कि ईमान अपने अंदर पैदा ना करे कि जो कुछ भी अल्लाह पाक ने शरीयत और रिसालत के मामलात के अंदर अल्लाह पाक ने अता फरमाया है रसूल करीम सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम नू उसकी नजीर या मिसाल कायनात विच जब तक ये ईमान पैदा न करे उस वक्त तक ना वो शरीयत ते अमल कर सकता है ना पैगंबर करीम दी इज्जत पैदा कर सकता है दिल ना अपने खुदा दे फरामीन और कवानीन ते अमल पैरा हो सकता है हत्ता के दिन कयामत दे पता चलेगा कि ना वो बंदा अपने आप नू इंसान दा बच्चा कहला सकदा जरा बराबर भी अगर इस फर्ज को लू कोताही साबित हो गई अल्लाह दे पाक पैगंबर दी तौहीन बेअदबी गुस्ताखी दा कोई छोटा जिहा पहलू या एटम या पासा या पॉइंट या जिहत या तरफ या सिमत मुतरशे हो गया या कोई उस विच शायबा पैदा हो गया तो दिन कयामत दे ऐसा इंसान अपने आप नू इंसान कहलाण वाला खुद अपनी अखां नाल देख लवेगा कि उसका सारा वजूद इंसाना वाला है मगर चेहरा इंसाना वाला नहीं होगा। इस वास्ते कि तमाम पहली और पिछली कायनात इंसानी दी इंसानियत दा दीबाचा ते मुंह ते चेहरा अगर बनाया है अल्लाह पाक ने तो वजूद मुहम्मद रसूलुल्लाह नु बनाया है जिन्हें कोई जर्रा इस कायनात दा इंसान दे वजूद दा कोई जर्रा लाओ उसने चेहरे देखने नाल सारे वजूद का अंदाजा लगाया जाना आसान हो जाता। इंजे रसूल करीम सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम दे वजूद नाल ओ तकद्दस और प्यार ते उल्फत ते अकीदत मंदी पैदा करने नाल इंजे समझो पूरे 14 तबक दी कायनात का मुतालिया इंसान कर ले। जिन्हें सारे वजूद है पिया इंसान का मगर चेहरा नाल बोलो गमोक पार्टी सारा वजूद ते आजाद ते जोड़ हिन मगर चेहरा नाल उसनु इंसान आखसो हथ खड़ा करो जिन्हों का ख्याल है इंसान आखण कोई नहीं तैयार इंसान अगर इंसान आए तो चेहरे की वजह तो काना है तो भी इंसान सदी सी लूला लंगड़ा है तो भी इंसान सदी सी उसने बाजू कटे हुए तो भी इंसान सदी सी सारा वजूद सही साले में मगर चेहरा नाल कोई नहीं तो इंसान सारी कायनात मौजूद होवे मगर जब तक मुहम्मद रसूलुल्लाह दा तकद्दस नहीं आएगा कायनात की पहचान ही नहीं हो सकती और मालिक रहमान की पहचान भी नहीं।
सारी कायनात का चेहरा और दीवाचा बनाया अल्लाह पाक ने तो वजूद मुहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम। इस इतने दलायल हैं, इतना अंबार है कि मेरी ताकत नहीं बयान कर। और फिर कानून है कि जिस तरह इंसान चेहरे तो सिंपया जाता है, पहचान की जाती है, दुनिया के अंदर ही कायनात का मुंह मुलाज चलता है। मिया मैनू तेरा मुंह है, तेरे साइया का मुंह है, तेरा आख्या जाता है कि नहीं? अल्लाह ने पूरी कायनात के 14 तबक दे एक एक जर्रे ते गोशे नू मुहम्मद करीम दी नबुवत और रिसालत दे चेहरा दीबाचा बना के अल्लाह पाक फरमांदे पूरी कायनात दे अंदर जितना कदर भी तकद्दस मौजूद है ओ उस दीबाचे दे चेहरे दी वजह तो है मुहम्मद रसूलुल्लाह दी नबुवत दे तकद्दसात ते तजल्लियात और कमालात दे पेश नजर है। अगर मुहम्मद करीम दुनिया च न हो तो कायनात अंदर रौनक पैदा नहीं। इस वास्ते नबुवत मुहम्मद रसूलुल्लाह दा होना लाजमी। और इसकी शहादत गवाही अल्लाह दे कुरान ने भी दिती, तौरात इंजील ने भी दिती, तारीख जहान ने भी दिती। एक एक जर्रा ते गोशा कायनात दा शाहिद अदल है कि जब तक इंसान नू अल्लाह दे पाक पैगंबर करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम नाल ए तकद्दस माब इज्जत माब इज्जत माब इस्मत माब उल्फत माब हुज्बत माब हजबत माब निस्बत माब ताल्लुक पैदा नहीं हो जाता। इन्हे समझे कि मैं ना कायनात नू पहचानया ना कायनात दे मालिक नू पहचानया। मगर पहचान अपनी अपनी एक पहचान ही है जी मैं हूं करावनी। अल्लाह पाक सही बोलन की तौफीक अता फरमाए। जो कुछ मिले अल्लाह पाक की तरफों बेनजीर ते बेमिसाल मिले। यह तसव्वुर और यकीन करने के बाद कोई शख्स इस कायनात खुदा का बागी नहीं रह सकता। बगावत उस वक्त फैलती है जदो मुहम्मद रसूलुल्लाह की इज्जत ते शौकत का सही अंदाजा न लगाया। इंसान होने की हैसियत नाल कोई इंसान भी इस नुकते को गाफिल नहीं रह सकता कि जिस चेहरे और वजूद की वजह तो मेरी इंसानियत कायम है कदे उस चेहरा और वजूद नू अपने दिल की मोहब्बत तो भुला नहीं सकता। वो शख्स ही गफलत बरतदा है जिसनू ख्याल होवे कि कोई बात नहीं मेरा सारा वजूद होवे पिया ते बाकी चेहरा ना होवे तां वी गुजर जाएगी मगर कदे वो इंसान कहलावण दा मुस्तहक नहीं होएगा जब तक कि उहदे वजूद नाल चेहरा मुकद्दस ना बना दिता जाए। और तद पैदा होंदा है जे मुहम्मद करीम दी उस मकाम तकद्दस दा दिल दे अंदर इतना यकीन पैदा करे कि कायनात दा सर्रा सर्रा ही मिल जाए। इहदे बावजूद जो कुछ नसीब होया है मुहम्मद रसूलुल्लाह नू ओ ला रैब भी है बेऐब भी है बेनजीर भी है बेमिसाल भी। एक एक पॉइंट ते गोशा देखो अल्लाह पाक कितना कदर फरमाता कि कायनात दा कोई जर्रा ऐसा नहीं जिसनू ताल्लुक मेरे मुहम्मद रसूलुल्लाह नाल किसे ना किसे तरीके नाल मौजूद ना। कोई कायनात दा जर्रा चाहे वह पहले पैदा होया है चाहे बाद च आना है उसका वजूद वजूद ही नहीं बन सकता जब तक कि उसका ताल्लुक मुहम्मद रसूलुल्लाह दे वजूद नाल ना पैदा। कमाल नहीं सब तो आखिर में आने वाला पैगंबर उसकी शान और तुझो के एहतशाम दा इतनी जलालियत है कि आदम अला नबी नाल इस्लाम तो ला के
قیامت تک آنے والے آخری فرد انسانی نو جب تک محمد الرسول اللہ نال تعلق پیدا نہیں ہوندا اللہ پاک انہاں دا وجود بھی ظاہر نہیں کردا. اندازہ لگاؤ. ما ارسلنا کا إلا رحمة للعالمين. ما ارسلناك إلا كافة للناس. ہر چیز دے دو پوائنٹ ہوندن دو پاسے ہوندن. اللہ رب العزت نے وجود محمد رسول اللہ دے بھی دو گوشے بنائے. اے میرے پاک پیغمبر, آپ تو پہلی مخلوق نال وی تیرا تعلق ہے, آپ تو بعد آون والی مخلوق نال بھی تیرا تعلق ہے. ہور مقام کسے پیغمبر نو نصیب کوئی نہیں ہویا. کنے آپ تو بعد وچ آون والی مخلوق نال کیا تعلق ہے تینوں. ما ارسلناک الا رحمۃ للعالمین. آپ تو پہلے گزرن والی مخلوق نال کیا تعلق ہے تانو. ما ارسلناک الا کافۃ للناس. آپ تو پہلے یا پچھلے مخلوق انسانی دا کوئی فرد ایسا نہیں جس دے نال آ جناب دی نبوت تے وجود نو تعلق نہ موجود ہوئے. کیویں جڑے بیت اللہ وچ تانوں پیدا کیتا ہے, مکے چ پیدا ہوئے نا آپ, جڑے بیت اللہ دے شہر وچ تانوں پیدا کیتا ہے میرے پاک پیغمبر. سارے مکان جتنے دنیا تے موجود ہیں سارے مکانا دے اتھ وچ یو مکان یا جڑا میرا کوٹھا مشہور ہے بیت اللہ. جدو زمین نو کچھ کے لایا جڑے پاسو زمین دی ونڈ پھاولی کرو مقدار کچھ کے لائے آؤ بیت اللہ دا کوٹھا ہر پاسوں اتھ وچ ہر پاسوں تینوں تائی میں اسے شہر چ پیدا کیتا ہے جویں سارے مکاناں دے ہتھ وچ میرا مکان ہے انہیں سارے مکیناں دے ہتھ وچ محمد جوان. کئی سمجھ آتی پی نے اگا آسی ایک تو مصیبت ہے مضمون آ وے ذہن چ اگے تسا سنو کوئی نہیں ہوندے مینو آپ نو اپنی تقریر تے شک پا وینا پتہ نہیں میں سچ بیٹھا نہ کہ غلط غلطی کڈی ہے اج ایتھوں بھولن لگا. اللہ اللہ اے میرا پاک پیغمبر جنے زمین تے اٹھ وال زمین بیت اللہ
ہے مکینہ دے ہاتھ والا مکین محمد رسول اللہ آدم لا نبی نال اسلام تو گھن کے قیامت تڑی آون والی چھوٹی بڑی مخلوقات انسانی دا ایک ایک فرد نو تعلق ہے بیت اللہ دے نال ہے کہ نہیں بولو آدم علیہ السلام نو تعلق اگا قیامت تڑی آون والی ساری اولاد آدم نو تعلق جنے بیت اللہ نال ہر کسے نو تعلق ہے یہ وجود محمد رسول اللہ نال ہر انسان تعلق انج محمد رسول اللہ دے وجود نال وی تعلق اس واسطے صفتاں برابر آئیں بیت اللہ دا نا آیا تو اللہ فرما دین مسابۃ للناس محمد کریم دا نا آیا اللہ فرما دین کافت للناس ول جے محمد دے میدان دا نا آیا میدان جان دے محمد رسول آکھو قرآن کش ہے بیت اللہ دا نا آیا تو للناس رسول اللہ دا نا آیا تو للناس رسول اللہ دے قرآن دا نا آیا تو للناس محمد کریم کافت للناس بیت اللہ مصابت للناس قرآن ہدل للناس ایک ایک ذرہ کائنات نوں قرآن نال وی تعلق بیت اللہ نال وی تعلق محمد رسول اللہ نال وی تعلق اترا مرکزی جین جڑے تے محمد رسول اللہ دے نال تقدس پہ کھاندے نہیں بیت اللہ وچ وی ٹھاندا ہے تے تو ٹھاندا ہے قرآن ملہ وچ وی ٹھاندا ہے تے تو ٹھاندا ہے کیونکہ تین چیزاں ایسیاں اگو ویکھو تویں نا تریاں دیاں محتاج پچھو ویکھو تویں تریاں دیاں محتاج رسولاں دی رسالت تے تویں نہ تریہاں دی محتاج ولیاں دی ولایت تویں نہ تریہاں دی محتاج کہ رسول دی رسالت ثابت نہیں ہو سکدی جے تڑی محمد کریم دی رسالت ثابت نہ ہو ونجے کہ پیغمبر دی کتاب ثابت نہیں ہو سکدی جے تڑی محمد دی کتاب ثابت نہ ہو ونجے کہ پیغمبر دی عبادت ثابت ہو نہیں سکدی جے تڑی محمد دا قبلہ ثابت نہ ہو جا سمجھ آتی پہ نے ہاں حال ہی نہ اسی جلد میں ہٹائی سن چھپو روکو اللہ کیسی اصل سمجھ لے حال یہ سمجھو جو کچھ بھی دیتا ہے اللہ پاک نے محمد رسول اللہ نو آکھو بے نظیر تے بے مثال جس دی مثال تے جس دی نظیر چودہ طبق دی کائنات وچ نہیں ملدی کہ اللہ پاک نے کسے ہور نو ہو جے عطا کیتا بے نظیر درجات تے مرتبیاں والے پیغمبر دی امت بھی تو بے نظیر ہونی چاہیے بولو یہ نا بھائی شاگرد دے کمال کو پتہ لگدا ہے استاد بڑا کامل ہے مرید دے کمال کو پتا چلتا ہے پیر بڑا کامل ہے بیٹے دے ترشوات چوں پتا چلتا ہے کہ باپ دے بڑے تقدسات ہیں انسان دے ہم صحبت تے ہم نشین تے ہم مجلس کو اتوار و عادات کو پتا چلتا ہے کہ اس دی تربیت کرن والے دے بڑے کمال ہیں امت دے کمال کو پتا چلنا چاہیے کہ محمد الرسول اللہ دے بڑے کمال ہیں امت بنو بھی تے اسی طرح بے نظیر تے بے مثال ہونا چاہیدہ ہے جس طرح خود پیغمبر کریم دا وجود بے نظیر تے بے مثال مگر امت خود تو بے نظیر جدہ بنسی پہی بنسی
अपने पाक पैगंबर दे उते जितने अल्लाह पाक ने अनवारात कीते उन्हां दी सियाण ते पहचान भी उम्मत च अजे तक नहीं आई नहीं आई। खुदा जाने उम्मत अपनी इसलाह कदों करन दा इरादा कर दी। اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما ارسلناك الا كا فَتَلْ لِلنَّاسِ اے میرے پاک پیغمبر پیغمبر میں کتنی پوزیشن تہاڈی بنائی اے کیو جی اتھارٹی اے کتنا منصب اے کتنا مقام اے کا فتل للناس بابا قوم آدم علیہ السلام تو لا کے قیامت توڑی آون والے آخری انسان اے سارے کٹھے ایک جگہ تے ہو جان خدا نہ کرے خدا نہ خواستہ بے تعداد تے بے شمار انسان جے سارے دے سارے انسان ایک دائی گمراہی دے کھڈے دے اندر ڈھان واسطے تیار ہو گئے ہوئے انہاں نوں گمراہی کولوں بچاونا ہوئے تا میں نظر ماری اے ساری مخلوق تے اے میرے پیغمبر کیڑے ذریعے نال بچاواں آخر ذریعہ تینا دے بچاون دا دنیا تے بنانا ہے ما ارسلنا کا الا کا فتن للناس میں خدا دے نزدیک اس بے شمار مخلوق نو گمراہی کو بچاون دا ذریعہ بن سکنا ہے تا تو محمد رسول اللہ بن سکنا ہے اور کوئی نہیں کیویں کافت للناس او مچھا اللہ بندہ سمجھا تھے کافت للناس توجہ کرو کافا آکھو نا کافا کافا کاف کو لو کاف عربی دے اندر آ دین تلی نو کس نو بولو تلی تلی تھلی جلی او ڈھاندائے اے کھلائے تھلی او ڈھاندائے اے کھلائے جلی اسے دا مانا عربی چے تلی عرب دا لفظ بولو تا دا ہے کف کیا اللہ پاک فرماندل چوتھا طبق دی کائنات جے ڈھاندی پئی ہوے میرے پیغمبر اگلے تے پچھلے رل کے خدا نہ کرے گمراہ پئے ہوندے ہوویں تیری پوزیشن کی ہو جئی ہے میرے پاک پیغمبر میں تینوں اپنی رحمت دی تلی بنا کے بھیجے ہے جے میں چودہ طبق دی تھڑکن والی کائنات نو جے بچاون دا ذریعہ بچاون دے قابل کہنو بنایا ہے تے تینوں اپنی رکاوٹ تے رحمت دی جھلی تے ٹھلی تے تلی بنا کے بھیجے ہوں جے تو ایک جنا تلی چدے میں ساری دنیا گمراہی تو بچ سکدی اے شان ہور کسے نو نصیب نہیں ہویا ما ارسلناک الا
رحمت للعالمین. اللہ سائیاں توتی کھولے آ پہلے گزرے ہوئی کائنات انہیں واسطے تلی دی ضرورت ہے آمن والی کائنات واسطے رحمت دی جھولی دی ضرورت ہے کیوں جیڑی کائنات گزر گئی ہے انہاں نال تا وج ٹکر تیری نہیں اونی محمد رسول اللہ انہاں دیاں تا صفائیاں انہاں دیاں نبوتاں ڈھاندیاں پئیاں سیرتاں رلدیاں پئیاں انہاں دیاں محنتاں قبراں تے جنڈیاں تے کنڈیاں تے رلدیاں پئیاں انہاں دے سنپ تے ہار سنگار انہاں دیاں محنتاں او رلدیاں پئیاں کافا تینوں ٹھلی بنا کے بھیجیاں جے توں ٹھلی چدیویں تا 124,000 پیغمبر دی سیرت تے صورت تے پوزیشن بچ سکدی ہے. ما ارسلنا کا الا رحمت للعالمین. اے میرے پاک پیغمبر محمد رسول اللہ آپ تو پہلے گزرن والی مخلوق واسطے تواڈی کافا ہونا ضروری ہے تے آپ تو لے کے قیامت توڑی آون والی امت واسطے رحمت ہونا ضروری ہے. کیوں اڈے کافا نہ بنے تا کم نہیں بندا جے اڈے رحمت نہ بنے تا اگلے واسطے جڑے گزر چکے انہاں واسطے کافت نہ بنیندا تینوں تا اگلے دا کم نہیں بن سکدا تے جے تیرے بعد آون والے قیامت توڑی تینوں رحمت نہ بنیندم تے انہاں پچھلے دا کم نہیں بن سکدا. کیویں بھلا ایک مثال دیواں چا او کوئی سمجھ آتی پئی نہیں ہے کہ کوئی نہ آندی ویندی ہوسی نہیں آندی ویندی رہتی آندی ویندی کہ آندی پئی پئی رکھ چھوڑیا پئی رہتی عمل دی رتی نہ کرے. اللہ اچھا ایک لکھ 24,000 یا کم و بیش پیغمبر جتنیاں سیرتاں جتنیاں محنتاں انہاں دیاں جتنیاں لطافتاں حزاکتاں فتانتاں متانتاں دیانتاں امانتاں تلاوتاں ریاضتاں سباحتاں ملاحتاں ایک انداز جتنے پیغمبروں دا گزر چکا ہے ہر پیغمبر دی محنت امتاں نے خاک وچ رلا دتی. میرے پاک پیغمبر میں اس واسطے تینوں کافا بنا کے بھیجیا ہے کہ تو قرار کر کے جڑے لے ہمت لا کے تھلی دیکھ لو سے تیرے بیان کرن دی تھلے 124,000 پیغمبر دیاں سیرتاں دا 14ویں دا چن تو زیادہ نکھر وئی سے تے جنہ لوگاں نال تو خطاب کرنا میرے پیغمبر تیرے بعد آنے والی کائنات انہاں واسطے ایک خصوصی رحمت چاہیے. اس واسطے اپنا سپیشل رحمت دا نمونہ بنا کے بھیجے ہم تا تینوں بھیجے. کیوں اگلے انبیاء نو 900 سال توڑی بات کریں دے رہے. کتنے 100 سال؟ 950 سال. وڈیاں ماراں کھادیاں وڈے پتھر جھلے بڑیاں مصیبتاں جھیلیاں بڑیاں بلیات عذیات آزمائشاں دیاں کٹھن مرحلے تے شوم شد بھٹیاں چ ہو کے گزرنا پیا مگر بڑا صبر کیتا انہاں
कै पैगंबर 700 साल तक, कै 500 साल तक, कै 200 साल तक, कै 950 साल तक वाज कीता। बड़िया मुसीबत उठाइया, बर्दाश्त कीतिया, मगर ओड़क एक दिन ऐसा आया पैगंबरां ते कि मार चलेंदे चलेंदे थक पे ते हुट पे खप पे। अल्लाह दे पैगंबर ओड़क आखिरकार जेड़ी उम्मत दे कोलो पत्थर जल जल के सबर करे दे रहे आन। एक दिहाड़ा ऐसा भी आया उन्हां पैगंबरां ते कि जेड़े वेले अल्लाह दे पाक पैगंबर ने अपने अल्लाह दे सामने दरखास्त पेश कर दिती, अल्लाह पाका मैं मार जलेंदा जलेंदा थक गया, हुट पिया, खप गया, मुक गया। रब्बिला तजर अलल अर्ज मिनल काफरीन दयारा। ओ मेरा अल्लाह पाक, ए मेरा अल्लाह पाक, मैं बहु मारा चखियन पत्थर खा दिन, मेरा कोई बाजू सही सालिम उम्मत ने नहीं रान दिता। हुण मेरियां हड्डियां कमजोर हो गईयां नी, रब्बिन सुरनी बिमा कज़बून। अल्लाह हुण तां कूड़ा कूड़ा करके लोग चिक्की वधे नी, मैं बड़ा परेशान हाँ, होर मुसीबत तां बर्दाश्त कर गिना हाँ, पर हुण वजूद विच ताकत भी नहीं जो मैं टुर टुर के तबलीग करा। हुण मैं तेरे कोलों दुआ पिया मंगना, ला तज़र अलल अर्ज़ मिनल काफ़िरीन दयारा। अल्लाह सईयां इन्ना अणमन्ना दा मुतरड्डा दा ना मन्नण वालिया जिद्दियां बेईमाना दा बूटा टापिर के रख दे, इन्हां दा तुछ भी ना छोड़, मूली मुछ कर दे। साढ़े 900 साल थोड़ी सबर कीता, पर ओड़क आखिरकार सबर दा पैमाना उछल पिया, छलक पिया। एक एक पैगंबर दी जिंदगी दा हाल वेखो, बहुत बड़े इम्तिहानां दियां भट्ठियां विचों गुजरे, मगर आखिर एक ना एक दिहाड़े बददुआ दे हथ खड़े करके अल्लाह दे दरबार च दरखास्तां करन लग गए। अल्लाह सईयां रब्बा नत मिसला अमवालहिम वशदुद अला कुलूबिम फला युमिनू हत्ता यरवुल अज़ाबल अलीम। अल्लाह पाका इन्हां दे मालां चो बरकत कढ लाए, इन्हां दे मालां दे ढिगां दे ढिगां दे अखे चो भा छोड़, बरकत दा तीला भी विच ना रहण दे। होम ने भी बहु ते पूरी भी ना पवने, इत मिसाला अमवालहिम। होंदा ता माल बहु इन्हां दा, पर बरकत रत्ती जितनी काई ना रहण दे। मेरा अल्लाह पाक, कमाल अल्लाह पाक दे पैगंबर नू नसीब होंदा है, एक हर पैगंबर दे उते जो भी मुसीबत आंदी है बड़े सबर करें दिन, मगर ओड़ आखिरकार अल्लाह को उन्हां दी तबाही दे दुआ पे मंगदे। ते मुहम्मद करीम दा नंबर आंदा है, मक्का दी जितनी आबादी है 34 लाख दी आबादी आस पास समय थे जेड़े वेले मार मार के छिलनी कीता ने, अल्लाह दे पाक पैगंबर ताइफ वाले पासे वेंदे जो उत्थे तुमनदार बंदे तालीम याफ्ता बंदे हो सकदा है ओ मेरी बात सुन के ते ओदा कदर च करन। उन्ना सुनया है उन्ना जालमा गु पलीत हैवान पाल पाल के रखन, जे मुहम्मद इत्थे आया ता असा ए छुड़े साए उत्ते 300 तू जायद छोकरा नौजवान पत्थरां दियां झोलियां भरवा के इकट्ठा करके रखया है, मावां पईयां सिर ते हथ फिरेंदियां तुहानू 32 धारा ना बख्शे साए, जे मुहम्मद नू चोट ना दियो पत्थरां दे नाल। प्यो कसमां खले गत दिल मेरा नुतफा ही तू ना होसे, जे मुहम्मद दे बाजू मार मार के धब्बेदार ते दागदार ते काने ना कर देवे। हर कहे दे इनाम उत्ते मिठे खलोते, अल्लाह दे पाक पैगंबर दे मारन दियां तैयारियां कीती खलन। अल्लाह दा पाक पैगंबर मुहम्मद रसूलुल्लाह जदा गली दे अंदर ताइफ दे एक पासे शुरू होंदे, उदू शुरू करें दे पत्थर, इदू शुरू करें दा सैयदुल बशर ला
الہ الا اللہ آکھو نا ایک باری کیڑا سوکھا لا الہ الا اللہ پاک دے پاک پیغمبر ہر پتھر دے جواب وچ فرمائیندے لا الہ او لوگو ایک مارو بھاویں دو مارو میرے وجود نو چورا چورا کر دیو تاوی امید لگاون دے قابل ذات تے کیڑی برکتاں دیاں امیداں تاں اُدائیں مشکل کشائی دیاں امیداں تے اُدائیں حاضر ناظر دیاں امیداں تے اُدائیں حاجت روائی دیاں امیداں تے اُدائیں او بھاویں میرا وجود چورا چورا ہی ہوئے او لوگو بھاویں میرے وجود دا کوئی جز وی صحیح سالم نہ رہن دیو تساں اپنا فرض ادا کرو میں محمد اپنا فرض ادا پیا کریندا لا الہ سپیکر چلدا پیا ہے خدا دی توحید آوے نا تو سپیکر ہوئے نا تھوڑا جا بیدت دی چٹنی آلا تھڑیو چرے کوئی بڑا تجربہ کیتا ہے کوئی نہ راسی دیکھے رہے اللہ دا نام تو ساون سپیکر دی انتظار نہ کرو میری گلنہ سنو تو ذرا آسانی صرف یہ ہوندی ہے ہونا تو ہے اللہ دی رحمت نال بیان تو آواز ذرا بند ہوئے تو ذرا چلو آسانی نال نکل گیا نہ صحیح تو نہ صحیح گل سمجھ دے پئے ہو کہ کوئی نہ ہاتھ کھڑے کراون دی ضرورت تو نہیں نا اچھا توجہ کرو دو پتھر لگ دے اللہ دے پاک پیغمبر نو جبین مقدس دے اندر پہ وسط ہوئیں اللہ دا سچا رسول جڑلے ایک سرے تو داخل ہو دن دوے سرے تو ون نکل دن کوئی جوڑ پاک اللہ دے پاک پیغمبر دا ایسا نا جتھے اگلے ہاں پتھر مار مار کے نشان نہ پا دیتو پتھر کھچ دل اپنی پیشانی مقدس وچوں پتھر وچوں نکل دن خون دیاں سیڑا نکل دیاں محمد رسول اللہ دی اکھی مبارک وچ خون داخل ہوندا ہے اللہ دے پاک پیغمبر اکھی وچوں ہتھا نال خون تا چا کے اتا اچھال کے سٹے دن آدھن اللہم شہد و ارزانی اللہ ویکھ لائے میرا حشر کے پیون دہی ہون تا راضی میرے اتے ہو ون اللہ کہ مولوی نو آکھو نا یہ تاگ وکھائے اول تا لا الہ دے نیڑے مٹھو وہی سے نہیں بھائی دھو ہیا تھا دے پیو دی دھو ہیا اتھے تک بادشاہ اتھے تا ہڈیاں کڑکویں دی ہوئی تیجے کہیں بھلے چکے کہیں ملے لا الہ الا اللہ دے ترجمہ کاری کھلووے جی ملک صاحب اگو رکھے نا پھٹیاں تا پچھے آکے خدا نال رٹھا بیٹھو ہوندہ کارے چھے تیرا دین ہی پہنچا یہ تے نال جن کہیں جلو ہیں یہ کوئی انصاف ہے اللہ سائیں تے کمال تا اس پیغمبر دے وجود دا ہے تین سو تے ساٹھ جوڑ وجود محمد الرسول اللہ دا ایک نئی سالم آپو جان انہا رہن دیتا خون اکھیں وے چاند ہے دہڑی مبارک ساری خون نال معلوم اندی رنگی گئی پھر خون جتی مبارک وچوں چھب چھب کردائے اللہ دے پاک پیغمبر دا خون اتا اچھال کے اللہ دے پاک پیغمبر فرما دن اللہم اشہد اللہ دیکھ گن ہون تا اپنی ذات دا واسطہ ارزانی میرے اتے راضی تھی ون اللہ دے پاک پیغمبر اگوں کی کردہ درختہ آوائیں دائے ہر پاسے گرمی دی تپشے کڑک دی دھوپے
اللہ دا پیغمبر درخت دے ڈھاسنے لا کے بہ کے روندے بیٹھے نے تے اپنے مالک دے اگے شکوا پیا پیش کریندا ہے اللہم انی اشکو الیک ضعف قوتی اللہ سائیاں اُدو میرے بازو نازک جہ بنائے نی اُدو پتھری لی قوم میرے اُتے مسلط چکیتی اُدو ایو جہا میرا ہک ایک جوڑ تے بازو بنائے جہیں دی مثال چودہ طبقہ چھ اُدو تائیں یاں دیکیل ہی یا رب میں نو اپنے محمد دے ہوتھا ہلایا دی قسم ہے اجن توڑی میں زمین دے اُتے ہوتھ ودا ہلائیں داؤ نا تے تو عرش برین تو قسمہ چالیں اُدو میرے اتنے آزا اتنا نازک بدن بنایا ہی اُدو پتھری لے علاقے دی قوم مسلط چکیتی اللہ پاکا میں ہار گیا تو جیت گیا ہے میرے کولوں جے اے وجود ہوئے تا مارا کھاون دی طاقت کوئی نہیں رہی اللہ پاکا تو آپ انتظام کر رسدا جے میں نو مخلوق دے حوالے کی تکھلائے تا اللہ سائیاں میں ہنیاں تینو آدھا پیاں مخلوق کمزور ہے یا میرا بھارا کوئی نہیں چاہ سکدا تے جے کر میں نو میرے اپنے حوالے کر چھوڑے اللہ سائیاں آنا اضاف ہو میں نو اللہ تیری ذات دی قسم ہے میں اپنا بھارا آپ ہی نمچا سکدا میں نو امیدان تا تیری ذات دیاں نہ کہ پیر تے امیدے نہ وڈکے تے امیدے نہ اپنے وجود تے امیدے اللہ سائیاں جے میریا امیدان پانی لامنائی تا ایدہ انتظام کرنے تا میرے مار کھاون دی برداشت دی قوت کوئی نہیں اللہ پاک دا تا پتا لگ گئے فرشتہ جبریل فتح دا تیادہ سلام علیک دو فرشتے پہاڑا والے جبریل علیہ السلام دے نالن حضرت جبریل عرض کریں دن یا رسول اللہ اللہ پاک سلام علیکم پہ آدھائی تیادہ وان جبریل آ میرا محمد رسول اللہ آج بہت دکھیا کھلائی وان پہاڑا دو تجڑے فرشتے مقرر ہوئے ان تائف تے مکہ علیہ پہاڑا دے درمیان بین الاکشہ بین والے فرشتے ونینا نواک جے میرے پیغمبر دی مرضی ہوئے تا اینا پہاڑا کو چاہ کے ہیک دے اتے دوئے نو رگڑ چھوڑے جو وچ محمد رسول اللہ تے ظلم کرن والے آن دا ہیک وی بچہ نہ بچ جناب اے آئے کھلن اللہ پاک فرمایا ہے اجازت نہ آلائے تے تساں رون دے ہی بیٹھے آئے توجہ ہے رون دے بھی بیٹھے آئے خونی اللہ سائیں تو اڈاوے کھئے اکھا بھی ایک واری پاک بند ہویاں داڑی مبارک بھی خون نال بھری گئی چولا مبارک بھی سینہ سارا خون نالے ایک ایک وجود دا ذرہ خون دا اتے چھیٹا ضرور لگا ہویا ہے جتی مبارک جلے چھنے دے پہ آئے اللہ او بھی ڈٹھی ہر ایک حالہ تیری ویکھی اللہ پاک نے تے اللہ نے فرشتے پھیجن کہ حکم کر میرے پیغمبر تینو دکھے ڈالا گیا ہے تا سارے دے سارے اے سارے لوگانو پی کے چورا کر دے بھی چور مر کر چھوڑیے کچو مر کر دے بھی اللہ دے پاک پیغمبر آدینو جبریل لگیاں تا میرے وجود ہن پیڑ توانو کیوں ہوئیے او سارا کو جے شکوا میرا تا کم ہویا میری عادت ہی آئے میری سرشت ہی آئے میری طبیعت ہی آئے میری تینت ہی آئے میری جبلت ہی آئے میری ماہیت ہی آئے میری حویت ہی آئے میری حقیت ہی آئے میری واقعیت ہی آئے میری حقیقت اللہ دے دے درخواستہ دے وڑا ایتا میں اپنیاں کمزوریاں بیٹھا ظاہر کریں دام تاکہ کائنات نو پتا لگے اے محمد کریم دا جتنا اچھا درجہ ہوئے اپنی مشکل وی حل کرن دی طاقت کوئی نہیں امیدہ وات وی رکھی بیٹھا ہے تا اس ذات دے نال رکھی بیٹھا ہے باقی رائے گیا ہے جو انہا لوگا دے واسطے میں آکھا جو انہی انہا نو تباہ چا کرو اللہ سائنو آکھو جتنا چیری نہ دے تباہ کرن تے لاونا سو اتنے چیرے چینا نو ہدایت چا دے وے تا ہی میں نو سودا سستا پائے ماں
ارسلناک الا رحمت للعالمین. اے میرے پاک پیغمبر, آپ تو بعد چاون والے واسطے تینو رحمت بنا کے بھیجیا ہوں, تے اگلے واسطے کافا بنا کے بھیجیا ہوں. انہاں دیاں پوزیشاں, انہاں دیاں امامتاں, انہاں دیاں رسالتاں, انہاں دیاں ولایتاں, انہاں دیاں تلاوتاں, انہاں دیاں دیانتاں, انہاں دیاں حذاکتاں, انہاں دیاں خطابتاں, انہاں دیاں کفالتاں, انہاں دیاں کناتاں, انہاں دے مقام, انہاں دے درجے, انہاں دیاں محنتاں, انہاں دیاں جدتاں, انہاں دیاں عدتاں, انہاں دیاں مدتاں, انہاں دیاں مشقتاں, انہاں دیاں رکتاں, انہاں دیاں ہمتاں, انہاں دیاں قوتاں, انہاں دیاں شوقتاں. ایک ایک پیغمبر دا ایک ایک مقام سارا خاک وچ ملیا پیا. میرے پیغمبر تو آندا گیا ہے تے ساریاں نوں تلی دے کے 124,000 پیغمبر دی سیرت نوں ابھار دتا. جو کچھ ملیا ہے محمد الرسول اللہ نوں بے نظیر تے بے مثال ملے. اللہ اللہ, جتنا بھی کہے پیغمبر تے دکھ آوے اوڑے کی اللہ دے اگے ہاتھ, اللہ انہاں نوں تباہ کر. محمد الرسول اللہ تے جتنا دکھ آوے, امت جتنیاں تکلیفاں دے وے, آخر اللہم مہد قومی فإنہم لا یعلمون. اللہ سیاں حالی مسحوم انہاں نوں میرے قدر دا پتا کوئی نہیں. اکثر تو اتنا دیکھے تو بھول ہوئی جو اما بیٹھی کہ پیو ہے تر تر باپ دے منہ در ویدہ ہوندا پیو ہے, مگر اے سنے در جو اے چھار ساری اما اور نہیں تے ماں بدولت بابے اور بھی نہیں تے جے قسمت نال وال کدا ہی نظر آ ونجے نے تو معصوم بچے نو چونکہ پتہ نہیں رہو اتفاقی تے ہاتھ چ پیندا پیندا رہا ہے کیوں کوڑ کے مرے نہ صوفیا تو تو کدا جولی چ بھایا ہی نہیں تو کوڑ کیوں مرے اتفاقی ہاتھ پوے تو معصوم بچہ جو ہویا او جھمبوٹھی مور کے چھکیندا ہے تے پیو جان بوجھ کے اسی طرح منہ بھی جی درد آلا کرتا ہے تو یو یو کرنا چھگ گئی کڈڑیا تو او تے مٹھ تے مٹھ پا کے اپنے وال چھڑاون دی کوشش کرندا ہے. پیڑ بھی ہوندی ہے کئی وال اس چھوڑ دے ہتھے بھی جن دے پتر دے آ ویندے نے, مگر باپ نو پیڑ تے درد ہون دے باوجود تھپڑ معصوم بچے نو اونوں پتہ ہے کہ معصوم ہے اس نو میرے داڑی دے والاں دے قدر دا پتہ. جدن وڈا ہو گیا اس لیے سمجھاون دی ضرورت. اللہ دا پیغمبر محمد الرسول اللہ 23 سال چ اپنے سر تے اپنے متھے دے اوتے وٹے مارن والے نے معصوم والے پیار نال رکھی رکھیا ہے رحمت للعالمین. اللہ انہاں نوں تباہ تے برباد نہ کرے, انہاں نوں میرے قدر دا پتہ کوئی نہیں ہے. مولویاں دے چٹے ترٹے کھلوتے نے, انہاں دے پلے جے کائی شے پائے گئی تے انہاں نوں پتہ ہوسی کہ محمد کریم دی تھوک مبارک وی لائے کے وجود چ مل لویے تے دنیا دیا کستوریاں تو وی آل رحمت لل. اس واسطے نسخہ بڑا عجیب سمجھایا ہے اللہ دے پیغمبر نے, پر امت دے ہر فرد دے ذمے لگایا ہے کہ تقدس رکھو اپنے دل وچ کہ اللہ دے پاک پیغمبر نو اللہ والوں جو انعام ملیا ہے بے نظیر تے بھلا مثال پیش کرو. اور مثال تو دے دے دی, تھکتے تو نہیں پائے آدم آدم علیہ نبی علیہ الصلوۃ والسلام. بڈھو شروع کریے کافت للناس ہو رہا ادو شروع کر کے تو قیامت تھوڑی لگے ہوئے سا قبر تھی بوالی ماری ہوئی سان تھوڑی دیر شروع کرو تو کافت للناس
آدم علی نبینا علیہ الصلوۃ والسلام سلام اللہ پاک فرماندن چلو چلو بہشت چوں رلکا پھدو تشریف لے جاؤ اے بیتو بنا اتر جاؤ بہشت چون تسا رہن دے قابل بولو بولو نہیں رہے کہ کریے ہوں اللہ سائیاں اللہ پاک فرمان دن تو سائی تو اتر جاؤ ہون کچھ کھٹ کما کے آسو تتا اتھے آون دیسا نہیں تا لت وی وچ میں رکھن اما یاتینکم منی ہدن فمن تبع ہدایا فلا خوف علیہم ولا هم یحزنون اے میرے آدم اگے مفت تانوں ایتھے بہشت وچ بہایا تے نقصان کر کھلیو اتر ونجو ہن کچھ کمائی کرے سو تاں دیا سو نہیں تھا دے میں ہوا بھی اس دی نہیں لگن دیونی ول انج ہی ہوندا ہے نا بندے نو بغیر کمائی دے کوئی تحفہ ملے تا اتنا قدر جتنا کھٹ کما کے ہاتھ پیر دی کمائی دا قدر ہوندا ہے پیر صاحب کولو آیا ہے نا مائی ایک پتر کے کوئی نہیں ہوندا کہ تمیز دیوا اس تمیز دیتا بن کے پلے تر پئی وہ زمین تے کھلیندا ونجے لڑ کپڑے دا تے تمیز دی پچھو بیٹھا پیر صاحب دا کہ ہٹا مائی پچھا تویل چکے تھوڑی جی غلطی رہ گئی اس کھول کے اور رکھیا چا دوہ لکھیا اس کہ دے 50 روپے وہ حقی بکی پہلے ہو گئے ایک اکے او کے نہ اس نو او کے سمجھ آوے نہ اس نو اے کے سمجھ آوے اس کیا اس تویل دی قیمت کائی نہ یہ دی قیمت ہے تینو فائدہ ہی ہے دس 50 روپیہ دتوس گٹ بتیوس بن کے پھر تے رکھیو تے تے او پیچھے بیٹھا کے دے فائدہ دے ورستا ہن اسے نال دے سی اگلے نال ہاں کچھ خرچہ ہوئے تا قدر دا پتہ ہوندا ہے خرچہ نہ ہوئے تے جے محرم والے چاولا ترا کیا پتہ لگ رہا ہے کیا مقام ہے چلو تو چلے جاؤ آدم ہن کچھ کمائی کرے سو تو اتھے آسو ورنہ آون دی اجازت کوئی نہ ناراضگی ایڈی آئی اللہ پاک نو بدت لہو ما سو آتو ما سارا بہشت والا لباس جڑا ہو اتر گیا وجود ننگا دھڑنگا اما ہوا بابا آدم اللہ پاک فرمان دے انہا زمین تے رومنا شروع کر دیتا کہ کر دیتا اللہ جی معافی دے اللہ غلطی معاف کر بڑیاں منتاں بڑے جتن بڑے حوالے بڑے ہیلے بڑیاں کوشاں بڑا زور لگایا مگر اللہ پاک نے نہا کیتی تے نہا کیتی حتیٰ کہ غم وچ نڈھال ہو گئے اما صاحبہ دا منہ ایک پاسے
ते अब्बा जान दा मुंह दूजे पासे साल साल दी वेख पाए गई इत्तेफाक हो जा होया मुख्तलिफ रिवायतन 40 साल दे अरसे तोड़ी रोंदे रह गए मगर मालिक ने जवाब बोलो कोई ना दिता। रवाया अल्लाह पाक ने ते दसया औलाद आदम नू कि जेड़ा दुनिया दे उत्ते भी इंसान हो के आया है ओनू रोवना जरूर पवना है जेड़ा रोंदा नहीं ओ ता आदम दा पुत्र भी नहीं बंदे दा पुत्र भी नहीं जिनू रोवना नसीब नहीं होया रोंदा बंदा तां है जिनू गम लगदा है ते जिनू गम नहीं लगदा ओ बंदे दा पुत्र नहीं दरी दुनिया कसे बेगम ना बाशद अगर बाशद बनी आदम ना बाशद जे बंदे आ तैनू कोई दसे फलाना इंसान हो जिया है जिनू गम कोई नहीं ए ता मन लवे पर ए ना मन्ने पिया जो गम भी कोई निश्चित है भी बंदे दा पुत्र जे बंदे दा पुत्र होया ता गम जरूर हो सी ते जेनू गम कोई नहीं हो बंदे दा पुत्र हो सकदा भी नहीं। रोया रोया जी ना दी औलाद नू पता लगे वे रोवना साडी किस्मत च रोवना अल्लाह 40 साल दा पेट अरसा गुजर जांदा है रोंदिया गुजर गई माफियां मंगदे रहे बड़िया जारियां कीतियां अल्लाह पाक तू मेहरबानी फरमा मैं गलती कर बैठा तुसा हटके आहा मना कीता जो इस दरख्त दे नेड़े नहीं वंजना मैं खिलाफ कर बैठा हुण मेहरबानी कर आखिर भूलता गया मैं इस वास्ते माफी दे अल्लाह वल्लों कोई जवाब उंजे दरख्तां दे झुंड विच वर वंजन अपने पेट ते तन ते वजूद दे उत्ते दरख्तां दे पत्ते लाए के लुकावें ते छपावें अपनी शर्म दी जगह नू कपड़ा नहीं रोटी नहीं पानी नहीं दरख्तां दे पत्ते चूस चूस के गुजारा करें रोंदियां खांदियां ए अरसा पिया गुजरदा है अल्लाह पाक नू जितनियां मिन्नतां कीतियां अल्लाह पाक ने कोई जवाब ना दिता। अखीरी सोच सोच के आखण लगे अम्मा हवा भी आ गई बाबा आदम भी मैदान अरफात दा ए जिथे अरफात दा मकाम है इथाई इत्तेफाकी रोंदे रोंदे दुहां दा इत्तेफाक इत्थे बन गया जदों मुलाकात हुई एक दूजे दे उत्ते नजरां गईयां गश खा के दोवें गिर गए जदा होश संभालिया आदम अलैहि सलाम अपने अल्लाह पाक नूं आदिन अल्लाह साईयां हुण तुड़ी बड़ी मिन्नतां कीतियां तू एक नहीं कबूल कीती ठीक है मैनूं तजर्बा कोई ना पहली वारी ये तन वरती मुसीबत आई मैनूं अगे दा तजर्बा तां कोई ना जे तू रुस पवे तां तैनूं मनावण दा ढंग के आउंदा मेरा केड़ा कसूर ए मेरा अल्लाह जे मैनू मनावण दा तरीका नहीं आया ता तू आपे मनी वंज मैं होर दरवाजे ते तकई जा कोई नहीं सक फता लका आदम मेरे रब ही कलमात तलक्का कैसे आखो ना तलक्का का माना जानते हो मारो सज्जपा तलक्का मौलवी लोग जानते हैं जो तलक्का बाप तफौल ते तफौल च बड़ी हिम्मत लगती जिन्हें कोई कैद दरवाजे ते आके धरना चमारे जप्पा चमारे
ओदे कुंडे नू दरवाजे दे नू चंगल नू मजबूत चपकड़े ते आखे जो कुछ भी पिया करे मैं घिन के वंजना है मैं होर मेरा बुआ कोई नहीं तू ना देने ता होर मैनू उम्मीद किसे ते कोई नहीं अल्लाह पाक फरमान दे आदम अलैहिस्सलाम 40 साल या कमो बेश दे अरसे विच मंग मंग के थक गए पर वत वी आता अल्लाह साईया मैं बहु मिन्ता कीतियां कोई जवाब तय नहीं दिता अल्लाह जाने मैं वो लफ्ज ना अदा कर सकदा सा जेडे लफ्ज तो ए दरबार दे अंदर कबूल होवन चलो जे तू रुस पवे जे मैनू तय रुठे नू मनावण दी अटकल नहीं आंदी तो मैं तो हुण जफा मारी खलाऊ तेरे दरबार ते जिवे मनी वणी मनी वण जेकर तू हजारा साल तुरी नहीं ना मनी से तो मैनू कसम है तेरी जात दी मैं तो तेरा दरवाजा छड के और किसे पासे कदाई नहीं वजे वाकयात अल्लाह साई पेश पे करवाईंदा है जो औलाद नु नसीहत हासिल होवे जे कोई अपने प्यो दा बनया मरदा मर वई सी अल्लाह दा दरवाजा छोड़ के किदाई बोलो जो होया हलाल दा नुतफा आदम दा पुत्र होया ता गम भी लगसुस आदम दा पुत्र होया ओह भी लगसिन आदम दा बेटा होया भुल भी लगसी आदम दा बेटा होया मरदा मर जाएगा जिवें प्यो अपने मालिक दा दरवाजा नहीं छोड़िया इन्हें पुत्र भी मालिक दा दरवाजा जिहड़ा मालिक दरवाजा छोड़ के किराए कबर जंडी कुंडी ते वन्ने ओ बेशक अपने आप नू बंदा सदाए पर हलाल दा नुतफा ना सदाए अपने प्यो दा बनेगा मरदा मर जाएगा कदे मालिक दे दरबार छड्डन वास्ते तैयार ए कदे नहीं हो सकदा के बैठा है अल्लाह पाका जे तू रुस पवे ते तैनू मनावण लगी जे तू इन्ने चुप चा करे जिने हुण चुप कीती वदाए जवाब नहीं पिया देंदा गलती मेरे कोल हो गई है गलती हो गई है मैं हारी मन गया वत वी तू मेरी आरजी दा मेरी दरखास्त दा कोई जवाब नहीं दिता तो सुन लै मेरी अल्लाह आप जो आदा तलक्का इन्ने आके जफा मार गया मेरे दरबार दे कुंडे नू इंज ता जफा हजरत जकरिया ने भी नहीं मारिया जिनू पुत्र दी जरूरत आई जिन्हें सूफी नू हिदायत दी जरूरत काई नहीं ता जफा कहने भी नहीं मारिया जिन्हें हजरत आदम अलैह सलाम ने इंज करके जोर लाया है अल्लाह साईया जे तू दरवाजा कबूलियत दा ना खुले होई तो मैं इत्थू छड़ के तक नहीं जावना कोई नहीं उधर वो दर ना खोलेंगे इधर मैं दर ना छोड़ूंगा हकूमत अपनी अपनी है यहां मेरी वहां तेरी उदू कबूलियत कर ना कर कबूलियत कर ना कर तेरी मर्जी तू तो मर्जी दा मालिक हो सजना असा मर्जी दे मालिक कोई नहीं तू अपनियां मर्जियां पूरियां कीती रख असा अपनियां अर्जियां तेरे दरबार दे अंदर पूरियां कीती रखनियां तू कबूल ना कर तू धक्के दे के हटा छोड़ता तेनू ठांदियां पर तेनू छोड़ के ते कहे दूए दे आसरे ते वजना सानू बिल्कुल नहीं ठांदियां आदम मेरे रब्बे जी वड़े जोर लगे आदम दे वड़े जोर लाए आदम अलैह सलाम ने कित्थू बैठा ना अल्लाह आप आदा तलक्का आखो ना बोलो तलक्का जिवें अखींदा तहज्जुद किश है
ਤਾਜੁਦ ਜਾਣਦੇ ਹੋ? ਤਾਜਦ ਤਾਜਦ ਨਹੀਂ ਬਣੇ ਦੀ ਤਜੁਦ ਕਿਸ ਦਿੰਦੇ ਹੋ ਆਪਣੀ ਬੋਲੀ ਚ? ਫਲਾਣਾ ਜਿਹੜਾ ਕਿ ਕਰਿੰਦਰਾਂ ਦਾ ਹੈ ਇਹ ਤਹਜੁਦ ਨੂੰ ਤਹਜੁਦ ਤਾਂ ਹੀ ਸਦੀਂਦਾ ਜੋ ਇਹਦੇ ਚ ਜ਼ੋਰ ਬਣਨ ਲੱਗਦਾ ਤਹਜਦ ਚ। ਅੱਲਾ ਪਾਕ ਫਰਮਾ ਦੇ ਓ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਇੰਨਾ ਨਾਸ਼ਿਅਤ ਲੈਲ هي أشد وطئا وأقوى مقيلا إن لك في النهار سبحا طويلا اے میرے پاک پیغمبر راتیاں نیندراں پیاریاں چھوڑ کے نرم و نازک تے گڈ گڈاہٹ تے گن گناہٹ بستریاں دی تے خراماں خراماں خراتے دی نیند چھوڑ کے دواماں دواماں شادماں شادماں دواں دواں ਰਵਾ ਪਰਾਂ ਪਰਾਂ ਹਰਾ ਸੰਗਤੀ ਆਪਣੀ ਛੋੜ ਕੇ ਨਰਮੋ ਨਾਜ਼ਕ ਬਿਸਤਰੇ ਨੂੰ ਛੋੜ ਕੇ ਤੇ ਚੁੱਪ ਕਰਕੇ ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਸੁੱਤੀ ਪਈ ਹੋਵੇ ਚੁੱਪ ਕਰਕੇ ਪੁੱਲੇ ਪੁੱਲੇ ਪੈਰ ਸੱਟ ਕੇ ਪੋਹ ਮਾਂ ਦੀਆਂ ਫਰੀਆਂ ਖੁੱਲੀਆਂ ਦੇ ਅੰਦਰ ਹੱਡ ਬਾਜ਼ੂ ਧੋ ਕੇ ਬਿਸਤਰੇ ਆਪਣੇ ਛੋੜ ਕੇ ਆਰਾਮ ਦੇ ਨਮਾਜ਼ ਛੋੜ ਕੇ ਤੇ ਆ ਕੇ ਅੱਲਾ ਦੇ ਦਰਬਾਰ ਚ ਚੁੱਪ ਕਰਕੇ ਨਿਮਾਣੀ ਅੱਖੀ ਕਰਕੇ ਵਜੂਦ ਦੀਆਂ ਰੱਸੀਆਂ ਢਿੱਲੀਆਂ ਕਰਕੇ ਅੱਲਾ ਦੇ ਅੱਗੂ ਝੋਲੀਆਂ ਵਿਛਾ ਕੇ ਨਾਸ਼ਿਆ ਤੱਲੇ ਲੈ ਯਾ ਅਸ਼ਦੋ ਅਕਵਾ ਮੁਕੀਲਾ ਅੱਲਾ ਦੇ ਅੱਗੇ ਆਪਣੀਆਂ ਅਰਜ਼ੀਆਂ ਦੀਆਂ ਪੰਡੀਆਂ ਖੋਲ ਕੇ ਸੁਣਾਵਣਾ ਇਸ ਜਿਹਾ ਔਖਾ 14 ਤਬਕਾਂ ਦੇ ਅੰਦਰ ਕੋਈ ਚੀਜ਼ ਕੋਈ ਨਹੀਂ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਤੇ ਵਾ ਤੇਰੇ ਜੈ ਵਾਸਤੇ ਤਾਂ ਹੋਰ ਵੀ ਔਖਾ ਕਿਵੇਂ ਇੰਨਾ ਲਕਾ ਫਿੰਨਹਾਰ ਸਬਹਨ ਤਵੀਲਾ ਜਿਹੜਾ ਸੁਬੋ ਤੂੰ ਲਾ ਕੇ ਨਿਮਾਸ਼ਾ ਤੋੜੀ ਪੱਥਰਾਂ ਦੀ ਮਾਰ ਝੱਲੇਦਾ ਰਹਿ ਵੰਨੇ ਜਿਹੜਾ ਭੁੱਖੇ ਪੇਟ ਨਾਲ ਲਾ ਇਲਾ ਇਲਾ ਦੇ ਸਬਕ ਦੇਂਦਾ ਰਹਿ ਵੰਨੇ ਜਿਹੜਾ ਦੰਦ ਸ਼ਹੀਦ ਵੀ ਚਾਰ ਪਾਰ ਕਰਿੰਦਾ ਰਹਿ ਵੰਨੇ ਜਿਹੜਾ ਪੱਥਰ ਦੇ ਪੱਥਰ ਆਪਣੇ ਪੇਟ ਦੇ ਉੱਤੇ ਭੁੱਖ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕੋਲੋਂ ਹੀ ਬੰਦਾ ਰਹਿ ਵੰਨੇ ਜਿਹੜੇ ਆਪਣੇ ਹੋਠਾਂ ਨੂੰ ਛਿਲਣੀ ਤੇ ਜ਼ਖਮੀ ਨਹੀਂ ਕਰਿੰਦਾ ਵਧਾਵੇ ਦਿਹਾਂ ਇਤਨਾ ਖੁਸ਼ਕੀ ਹੋਵੇ ਹੋਠਾਂ ਤੇ ਜੋ ਪਾਣੀ ਪੀਵਣ ਨੂੰ ਨਾ ਮਿਲੇ ਤੇ ਉਹ ਵੱਧ ਸਾਰੀ ਸਾਰੀ ਰਾਤ ਮੇਰੇ ਅੱਗੋਂ ਅਰਜ਼ੀਆਂ ਸੁਣਾਈਂਦਾ ਰਹਿ ਵੰਨੇ ਆਪਣੀ ਨੀਂਦ ਤੇ ਸਕੂਨ ਤੇ ਥਕਾਵਟ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਨਾ ਕਰੇ ਵਤ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਤਾਂ ਬੜਾ ਔਖਾ ਹੀ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਇਸ ਵਾਸਤੇ ਅੱਲਾ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਜਿੱਥੇ ਪਾ ਵੰਨੇ ਜ਼ੋਰ ਲੱਗਣ ਦੀ ਗੱਲ ਇੰਨੇ ਜਿਵੇਂ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਆਪਣਾ ਜ਼ੋਰ ਲਾ ਕੇ ਬਿਸਤਰਾ ਛੱਡ ਕੇ ਅੱਲਾ ਦੇ ਦਰਬਾਰ ਦੇ ਅੰਦਰ ਆ ਵੈਂਦੇ ਨੂੰ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਆਦਮ ਅਲੈਹ ਸਲਾਮ ਨੇ ਸਾਰੇ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਦੇ ਜ਼ਰਰਾਤ ਨੂੰ ਛੋੜ ਕੇ ਇੰਨੇ ਜ਼ੋਰ ਚਲਾਇਆ ਆਖਣ ਲੱਗਾ ਅੱਲਾ ਸਾਈਆਂ ਜਿਵੇਂ ਮਰਜ਼ੀ ਆਉਂਦੀ ਹੈ ਪੁੱਠਾ ਸੱਦ ਜਾਂ ਸਿੱਧਾ ਸੱਟ ਮਰਜ਼ੀ ਆਉਂਦੀ ਹੈ ਰੁਆ ਚਾ ਹੁਣ ਤਾਂ ਮੇਰੇ ਵਿੱਚ ਹੰਝੂ ਜੋਗਾ ਪਾਣੀ ਦੀ ਵਜੂਦ ਵਿੱਚ ਕੋਈ ਨਹੀਂ ਰਿਹਾ ਮੈਂ ਰੋਂਦਾ ਸ਼ਕਲ ਤਾਂ ਮੇਰੀ ਰੋਣ ਵਾਲੀ ਆਉਂਦੀ ਏ ਅੱਖੀ ਵਿੱਚੋਂ ਅਥਰੋ ਕੋਈ ਨਹੀਂ ਠਾਂਦੀਆਂ ਪਾਣੀ ਮੇਰਾ ਸਾਰਾ ਸੁੱਕ ਗਿਆ ਰੋਣ ਦਾ ਖਜ਼ਾ ਨਹੀਂ ਕੋਈ ਨਹੀਂ ਪਰ ਵਤ ਵੀ ਤਾਂ ਹੀ ਖਲੋਤਾ ਉਹ ਮੇਰਾ ਅੱਲਾ ਜੇ ਤੂੰ ਦਰਵਾਜ਼ਾ ਨਾ ਖੁੱਲੇ ਸੈ ਤਾਂ ਮੈਂ ਦਰਵਾਜ਼ਾ ਛੋੜਨਾ ਕੋਈ ਸਮਝ ਆਉਂਦੀ ਪਈ ਨੇ ਹੈ ਇਹਦੇ ਤੇ ਬਾਦਸ਼ਾਹ ਗਿੱਟੇ ਦੀ ਮੋਹ ਨਿਕਲ ਪਵੇ ਤਾਂ ਹੀ ਬੈਠਾ ਹੁੰਦਾ ਥਾਂ ਕੇ ਪੜ੍ਹਾਈਦਾ ਫੂਕੇ ਦੀ ਵਹਿੰਦਾ ਬੈਠਾ ਹੁੰਦਾ ਮੀਆਂ ਜੀ ਹੈ ਮੋਹ ਨਿਕਲ ਗਿਆ ਸ਼ਾਲ ਦੂਏ ਦੀ ਨਿਕਲ ਵਾਂਗੀ ਗੈਰ ਨਾਲ ਉਮੀਦ ਲੱਗ ਸੀ ਤਾਂ ਮੋਹ ਤੋਂ ਮੋਹ ਨਿਕਲ ਗਈ ਪੂਰੀ ਮੁਸ਼ਰਕ ਦੀ ਕਦਾਂ ਹੀ ਪਉਸੀ ਕਿਉਂਕਿ ਇਹ ਤਾਲੀਮ ਹੈ ਪੈਗੰਬਰ ਦੀ ਪੈਗੰਬਰ ਦੀ ਤਾਲੀਮ ਦੀ ਤੌਹੀਨ ਕਰਨ ਵਾਲੇ ਦੀ ਬਖਸ਼ਿਸ਼ ਨਾ ਮੁਮਕਿਨ ਕਾਇਨ ਦਰਗਾਹੀ ਸ਼ਾਹ ਦੇ ਝੰਡੇ ਅਗਲੇ ਦਿਨ ਉੱਥੋਂ ਲੱਗਿਆ ਦਰੀਆ ਖਾਨ ਜਿੱਥੇ ਲੱਗਾ ਧੰਤਾਲ ਸ਼ਾਹ ਇਮਾਨ ਨਾਲ ਦੱਸੋ ਬੰਦੇ ਦਾ ਨਾਂ ਧੰਤਾਲ ਹੁੰਦਾ ਉਦੋਂ ਸ਼ਾਹ ਤੇ ਉਦੋਂ ਧੰਤਾਲ ਇਹ ਸ਼ਾਹ ਦਾ ਤਾਂ ਹੁਲੀਆ ਹੀ ਵਿਗਾੜ ਕੇ ਰੱਖ ਦਿੱਤਾ ਹੈ ਸ਼ੈਤਾਨ ਨੇ ਲਸੂੜੇ ਸ਼ਾਹ ਕਦੇ ਕੁੱਕੜ ਸ਼ਾਹ ਕਦੇ ਖੋਤੇ ਸ਼ਾਹ ਲਾ ਹੌਲ ਵਾਲਾ ਕੁਵਤ ਮੂਤਣ ਸ਼ਾਹ ਹਿੰਦੁਸਤਾਨ ਚ ਮੂਤਣ ਸ਼ਾਹ ਬਾਕਾਇਦਾ ਦਰਬਾਰ ਅੱਲਾ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਆਦਮ ਅਲੈ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤ ਵਸਲਾਮ ਜਿਹੜੇ ਵੇਲੇ
अपने अल्लाह पाक दे अगे अज दी कीती ते आखन लगा अल्लाह साईया मेरे विच छोड़न दी ताकत अल्लाह अल्लाह तेरे कोलो दूर रहन दी ताकत नहीं पर तेरे बूए छोड़न दी भी ताकत فَتَلَقَّى آدَمُ مِن رَّبِّهِ كَلِمَاتٍ فَتَابَ عَلَيْهِ إِنَّهُ هُوَ التَّوَّابُ الرَّحِيمُ मेरे अल्लाह अपनी मदद नाल अपनी रहमत नाल अपनी ताकत सतवत कुदरत दे नाल जे तू मैनू अटकल नहीं आंदी तैं रुठे मनावण दी ता तैनू तकिनू विंगार नहीं गतनी पंदी तू आपू खरैत चा पा तैनू कोई मेहना तक है नहीं दे अल्लाह पाक फरमांदा है ओ आदम दी औलाद तुसा भी इन्हें करे आए जे काई जरूरत पाए वंजने कोई मामला खोफ वंजने किदाई खोफेच आड़ वंजो ता जो ही ने तानू मेरी जात दी आपू जानता मनावण दी कोशिश करे आए ते जे तुसा यकीन करो जो मैं मन ही नहीं पिया सकदा ता मैनू आख्या है मैं आप कोई जरिया तुहाडे बचावण दा कर लई सा बाकी कसमे तुहानू जो मेरे दरवाजे नू छड के गैर दे दरवाजे ते ना पै वने मूसा ला नबी ना अलैहि सलात व सलाम नू अल्लाह पाक ने एक दिहाड़े आख्या शाबाश ऐ मूसा वाह मूसा आखो अलैहि सलात व सलाम शाबाश ऐ तो कमाल कर दिखाया ओ मेरा पैगंबर कलीम अल्लाह साईया मजाक कीता तो कदाई नहीं कीते तेरी जात बड़ी बुलंद ते आला ओ बाला है अज स्पेशल तौर ते जड़िया मैनू शाबसा ते मुबारक पईयां मिलदियां ए मेरी समझ च नहीं आंदियां ए मेरे मूसा पैगंबर मैं तैनू शाबात जड़ी दित्ती है ए खुटी नहीं खोटी नहीं खरी शाबाश है तू शाबाश दा मुस्तहिक है किवें किथों तुरिया है मिस्र विच तैनू जालमा ने नहीं रहन दिता उठो रात दे पेट विच निकले आए पिछों उन्हां दी टंडी लगी हुई है लोज छुट्टी हुई आई तेरे फदण वास्ते जो बंदा नुकसान करके वैंदा पिया है हत्थे लगे ते दी टिक्का मोटी करिए तू तू निकले आए सत दिहाड़े ते सत राती जंगल दे अंदर तेरिया गुजर गईयां दरख्तां दे पत्ते चूस चूस के गुजारा करदा रहा है वत वी मदियन दे शहर दे करीब कुएं दे उत्ते आ बैठा है उत्थे तेरी वसनीक भी कोई नहीं तेरी आबादी वाकिफ ही कोई नहीं रिश्तेदारी भी कोई नहीं एक दुए दे अगे जान सियान भी कोई नहीं डिठा भाले ही कोई नहीं इतने दुख दियां झपीड़ियां झलियां नहीं मगर तावी कमाल है तेरा शाबाश ऐ ओ मूसा जितना तेनू फिक्र पे आए जितना घर विच वतन बेवतन होया है बिरा को जुदा होया है अपनी अमड़ी रोंदी नू छोड़ छिया के आए मिस्र विचों मगर शाबाश ऐ वत वी जदन तेनू टुक्कर दी लोड़ पई है मैं नू सड मारे आई होर कहे नू नहीं सड मारे रब इन्नी लिमा अंजलता इलैया मिन खैरिन फकीर ओ मेरा अल्लाह पाका एक
ਕਿੱਥੇ ਬੈਠਾ ਸੜੇਂਦਾ ਹੈ? ਮਦੀਨ ਦੇ ਖੂਹ ਦੇ ਉੱਤੇ ਪਿੱਛਾ ਹਟ ਕੇ ਇਤਨੀ ਤਾਕਤ ਨਹੀਂ ਰਹਿ ਗਈ ਜੋ ਮੈਂ ਖੜੇ ਹੋ ਕੇ ਤੁਰਾਉਣ ਚੱਲਾ ਅਧਾਸਣਾ ਲਾ ਕੇ ਬੈਠਾ ਹੈ। ਅੱਲਾ ਸਾਈ ਨੂੰ ਆ ਗਏ ਰੱਬ ਇੰਨੀ اللہ میں تیرا دروازے دا فقیر رکھا سکھا کوئی مل ونی تا وی میں غریب نو تو آکھوا اللہ پاک فرماندا ہے تو تا روٹیاں پیا منگنا ہے میں تینو روٹیاں ہی اسے گھر چو پکوا دے ساں تے وہٹیاں ہی اتھوں مہیا کر دے ساں ایک منگ میرے کولوں کدائی میرے کولوں بد زنو کے مایوس نہ تھی ونی اللہ پاک نال جے تڑی آس لگی رہ ونی او تڑی بندے دا ایمان باقی رہندا ہے اللہ کولوں مایوس تھی ونی او دے نال دا بے ایمان چودہ طبقہ چ کوئی نہیں رہندا توجہ ہے ہٹو واپس چھاتی اپنی نال لا کے دودھ پلا رہی ہوندی بڑی خوش بیٹھی دوائی بیٹھی دیندی تھپکیاں بیٹھی مرندی او میری جند جان او میرے روح دی رونق میرے ہاں دی تلکے اے میرا فلانا اے میرا فلانا اتفاقی بچہ رونا شروع کر دیندا ہے ماں دی مامتا تڑے پٹھیندی ہے اس واسطے چھا دودھ نہیں پیندا اپنی باتھاں تے چاہ کے لوریاں دیندی چاہ کے سر تو جھوٹ جھٹیندی پگھوڑے دے اندر پا دیندی بگھوٹیاں دے اندر پا دیندی سارا کچھ جھوٹ جھٹا کے وت وی چپ نہیں کریندا وت تاک تے ہاتھ مار کے ڈراون دی کوشش کریندی وت اپنے بھیڑے تے کوڑے آوازے بدل کے کٹیندی تاکہ سہم ونجے تے سمجھے جو کئی بلا پی آندی وت ہور کچھ نہ ہوس بچے دا پیو آندا پیو وتا دیے چپ کرو بلاؤ بلاؤ سدی ڈراونا جو ہویا کنے سجا بچہ جمے نا تازہ تو اتفاقی او معصوم بچے نو کول نہیں بیٹھی ہوئے چھاتی وچ مائی تو کول کتا آوے تو اس نو حقل نہیں دیندی اجنا اکسی کیوں مولی صاحب پیر صاحب دسیا ہے جو تھانی سوک ہوئی سی دودھ کتے نو حقل آپ نہ دیسی ایڈو آ ونجے نا کھاواں دسدا تے مڑ اُدے منہ کر کے دی اللہ ہر نیاز مال کوشش کر دیے کیویں میرا بچہ چپ کر ونی ہر ہوٹے لیندی ہر ہیلے لیندی مائی بڑیاں کوششاں کر دیے مگر بچہ کہیں ادا نال وی خاموش اس واسطے تنگ ہو کے سٹیں دیے تھائی قانونی دے موڈے چ ادھیے ٹرٹ مرے نا مرادا میرا سوکھیا حرام کی تئی پتہ نہیں وڈا ہو کہ میرے سر چ کتنیاں مرے سے ہن وڈے جتن پئی کرے دیاں تاں وی ہک نہیں مننی تھپ مرے دیے گود چ رڑدا ون پوندا ہے معصوم بچے نو بیبیاں بھیڑا آ کے چاہ لیندیاں ماسیاں تائیاں چاچیاں پھوپھیاں دادیاں نانیاں پرنانیاں جھلنانیاں گھرنانیاں سرنانیاں جیڑا کچھ اتلے یا تلوے کٹھے ہو ونجن چاہ چاہ کے چمدیاں تے پٹھیاں رہ ونجن اللہ پاک فرماندا ہے اے میرا پیغمبر
तोड़े बहिष्ट च हूरा विच भेजा ओ अपनी छाती नाल ला के मासूम बच्चे नू गोद च पावन मैनू अल्लाह आवन दी कसम है या बच्चे दियां हंजू नहीं सुकदियां जे तोड़ी वत उठाई उसे झोली च ना आवे जिथों थप्पड़ झल के न गया होवे बंदा मेरे नाल व्यापार नहीं रखे जिवें हलाली बंदा जिवें इन्ने मेरे नाल व्यापार रखे जिवें मासूम बच्चा अपनी मां नाल व्यापार रखदा है भावे थप्पड़ भी मारिया तावी दुस्कारे पिया फरेंदा है जितने कोहर कीते जितनिया गाली कटिया तलूते कटे वत भी हंजू तो पईया सुकदियां जिहड़े ने उस झोली दे चांदी पई है जिथू थप्पड़ लगाए सो मैं तोड़े बंदे दी सगी विच गुस्सा भावे रवा भी छोड़ा घर बार भी मुका देना दिया पुत्र भी मार देना हलाली बंदा ओदी हंज तां सुकनी जिहड़े वेले मेरी रहमत दी झोली विच आ के मत्था टेक दे कई समझ आती पई ने आदम अलैहि सलाम इहो गुर पिया सिखाइंदा है उधर वो दर न खोलेंगे इधर मैं दर न छोड़ू हकूमत अपनी अपनी है वहां तेरी यहां मेरी जितने दड़के देवने नी जितने धक्के मारने नी जितनिया कतबा करनिया नी कर ला मेरा अल्लाह वो दो बातें अगर सुन ले तो हम सौ गालियां सह ले हमें मतलब से मतलब है वो जो चाहे हमें कह ले जिन्हें मर्जी आवी जिन्हें रुआ रोई रुआ लाए जिन्हें करना ही कर लाए पर एक ना मन अपनी जात दा तलका आदम मेरे रब्बे ही कलिमात अल्लाह फरमांदा है एडा जोर लायो सो जो आखिर लाए के रेया मैथू तलका आदम मेरे रब्बे ही कलमात सताबा लई एडा जोर लायोस एडा तान लायोस इहो जे मेरी जात दिहाड़े तो वसीले दित्योस आखे लगा अल्लाह साईया ना इत्थे कोई वसीला टकर दई मैनू ना कोई हीला टकर दई मैनू ना कोई पटीला टकर दई मैनू ना कोई मकर टकर दई मैनू ना कोई जात टकर दई मैनू ना हे कोई इत्थे जिहनू मैं पेश करा अल्लाह साईया मैं तेनू तेरी जात दा हवाला दे के आदा चलो मेरे कोल जे ढंग कोई नहीं तो तेनू तो ढंग भूल नहीं गए अल्लाह साईया अपना कोई ओ जिया ढंग पाक चला के मैं गरीब उजड़े पुजड़े नू वसे बा नसीब थी वने अल्लाह पाक फरमांदा तलका आदम मेरे रब जी आदम अलैहि सलाम ने एडा जोर लाया इतनिया मिन्नतां कीतियां कि उड़ के कानून बनवा के रहा अल्लाह पाक ने अपनी रहमत नाल नुसरत कर दिती ते मैं आख्या इहे कलमे पढ़दा वन जेड़े कलमे चुप करके गल्लां वत वी मैं ओहदे नाल ना कीतियां जिबरील नू वत वी ओहदे ना भेजिया ओह इहे मिन्नतां कला करेंदा ते चुप करके मैं ओहदे दिल च लड़का छोड़े उहे कलमे दिल च आंदे गए उदू पढ़दा गया ते अल्लाह फरमांदा ताब आलाए मेरी रहमत नू अपने बुरके च लुकाईंदी गई सुम्मज तबाओ रब्बू अल्लाह पाक फरमांदा है उह कलमे आधा गया ते वत मेरी रहमत ने उन्हों जफियां च लुका ले इज तबाओ इज तबाओ आखो इज तबाओ एक दा इंतका एक दा इर्तका एक दा इस्तीफा एक दा इर्तजा एक दा इजतबा इजतबा उठाई होंदा है जिथे बंदे कोल कोई हथियार ना होवे चुप करके अल्लाह पाक अपनी रहमत दियां यो जियां तारा दिखा देवे उन्हां तारा ते रस्सियां नूं पकड़ के बंदा अपने मतलब दे कुएं दे अंदर उतर जाए अल्लाह फरमांदा है कलमे मैं दित्ते के दित्ते बोलो कलमे दित्ते तवज्जो करया है कितने कलमे
بولو کتنے ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ایک آیت دتی کتنی کلمے رلن تا یہ بنتا آخو ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ایک آیت بنی یا آیت میں دتی تے آدم دا کم وگڑیا ہویا بن گیا کتنے دتی چالیس سال توڑی روندے رہے تے تاں دتی اپنے واسطے منگدے رہے تے تاں دتی زور لیندے رہے تے تاں دتی ہاں جی پہ سمجھ جرم کیتا تے تاں دتی زور لا کے منگ دے رہے تاں دتی تے دتی وطنی تا ایک آیت دتی انکا لتو لقا اللہ پاک فرمان دے تو ساڈے کولو منگیا بھی کوئی نہ آدم تا منگدا رہیا تو ساڈے نال زور بھی کوئی نہ لایا آدم تا لیندا رہیا او میرے پاک پیغمبر انکا لتو لقا اتھے تلقا اتھے تو لقا اللہ آدم دوار آیا تا تلکا محمد سائی دوار آیا تا تو لکا اتھے زبارے اتھے پیشے اتھے اللہ پاک فرمانے آدم نے اپنے واسطے منگی تو اے منگی بھی نہیں آدم نے روتے منگی تو اے ہس کے بھی نہیں آدم نے دکے کھا کھا کے منگی تو اے سام کے بھی نہیں آدم نے اپنے واسطے منگی تو ایک کہیں واسطے ہی نہیں آدم نے زور لا کے منگی تو ہے کچھ بھی نہیں آدم نے ایک آیت لئی تو تینو لتو لکل قرآن ملد حکیم رو رو کے منگن والے نو تا ایک آیت دتی تے جڑا ستا پیا ہے نازا نال گھنگرے والا لا محمد کریم اونوں 6000 تے 600 تے 6 آیت بغیر منگ دے دے دتی اتھے آدم زور لایا اتھے میں آپ زور لایا اتھے آدم زور نال منگی اتھے اللہ زور نال دیتی نہیں سمجھ آئے جو کچھ ملیا بے مثال ملیا بے نظیر ملیا ہن امت دے وچ جے کرے کیڑا شرک والا بندا تے جے خنزیر جان اچ امت نوں تے بے نظیر بننا چاہیے اے میرے پاک پیغمبر انہیں اپنے واسطے منگی تو اے بدھو کدائی بھی نہ منگی منگی منگے تا او جنو پتا ہوئے یا ضرورت ہوئے میرے اللہ اتھے آدم نو ضرورت آئی تا ہی میں دیتی اتھے میں اللہ نو آپ نو ضرورت آئی میں تا دیتی کیوں ضرورت آئی اتھے آدم نو ضرورت آئی جو میں اس مصیبت وچوں نہیں نکلدا میرا کم نہیں بندا اتھے میں نو آپ نو ضرورت آئی جو میری توحید دا کم کھوبے چا گیا نہیں نکلدا جے میں محمد نو خزانے نہ دے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ
اذنہی وسراجا منیرا. اے میرے پاک پیغمبر اتھے تا مینو آپ نو ضرورت آئی جو میری توحید دسن والا کوئی نہیں. مولوی انتا مترد ہو گئے پیر انتا ترکے پہن اونیاں قبراں تے جنڈیاں تے کنڈیاں تے سارے تہراں تے لہراں تے مندراں تے ممبراں تے اگ تے اتا کے گویاں نو سجدے پہ کریں دن سورج نو پہ کریں دن کوئی نیاں قبر تے کھلوتا ہے تاتا ہے ساڈی حضرت صاحب اوری وڈے کشواتا لے آن او مرید متل لیا لتاں لے پاسواں ویا تاکہ حضرت صاحب نو ویکھن دی تکلیف نہ ہوے. کوئی کیویں کھلا دے ہر چیز دی دوائیاں دیون والے کھلوتے میرے پیغمبر ایک میری توحید ہو جئی مظلوم آئی جیں دی گواہی دیون والا کوئی نہ ہر کہیں دے تا اٹھے کھلوتیاں میرے نام لاون والا کوئی نہ. او سونا میں تائیں تینوں تھینے دتی اے جو میری توحید دا نام تا تھوڑے مو محمد کریم بلند کر شاہدن تو میری گواہی دیوان اللہ آکھو نا شاہدن اور ہر کوئی غیر اللہ دیاں گواہیاں پہ دین دائی کہ تو شاہدن تو سپیشل میرا جو ہوئے میرا محمد اور ہر جتنے کھلو تل ہر کہے دے سانجے کھلو تل ہن سانجے کوئی رنگ لی کوئی حسین بخش کوئی پیرہ دیتا انجھے نا ان سانجے کے نہیں نکنگلا خدا دا تا ہے کوئی نہ تو نویک لائے تا میں خدا دا ہے ارسلنا کا شاہدہ میں سپیشل تینوں بھیجیا جو ہے اپنا گواہ بڑھا کے بھیجیا ہے اس واسطے یہ رہا تیری بات نہ مننے ہو سدھا میرے نال جنگ کرے تیری توہین پچھے ہو سی پہلو میں خدا دی توہین اللہ اے میرے پاک پیغمبر اٹھے انہاں اپنی ضرورت واسطے منگی تے تینو تا وہاں میں کوئی نائی ماں کنتا ترجو این یلقا الیک الکتاب تو اڈے تے وہاں میں چی کڑھائی نائی آیا جو میں نے بھی کوئی کتاب دی ضرورت پمنی ہے یا ما کنتا من قب تتلو من قبل ہی من کتاب ولا تخطو بیمین کا ازلر تابل مبتلو او میرا پاک پیغمبر تو تا کتاب نو پڑھیا ہی کدائی کوئی نائی تیرا دنیا تا کوئی استاد ہی کوئی نائی کتاب دے نا داوی تینو پتا کوئی نائی ایتا میں تینے مینو ضرورت پہیے میں اپنی لوڑ واسطے تینو سپیشل جوان ملدن حکیم اس نو ایک آیت دیتی آج ناب نو 6667 آیت دا خزانہ دیتا تے ول کمال ہے کہ او آیت وی تینو وچے دیتی جیڑی آدم نو دیتی اس واسطے دیتی تاکہ پتہ لگونے اولاد آدم جے تیرے کولی غلطیاں تھی پون بہو چارے لاویں جے میں رٹھا نہ منی سکاں او اپنے پیو والی آیت پڑھنا تیرا کام ہے تے گناہ دے اوپر میرے رحمت دے پھیر دیونا میرا کام ہے. اسے آیت نو ہی تائیں قرآن وچ نازل کیتا ہے تاکہ پوترا اپنے پیو دے نقش قدم تے چل دے رہے ونجے جو انہاں نو آکھن کہ اساں نو اللہ پاک ڈٹھا ہویا کوئی نہیں اللہ پاک نو جان دے کوئی نہیں اللہ کدائیں اساں نو اکھی نال نظر نہیں آیا کیا پتہ او کیویں منیندا ہے کیویں رسویندا ہے تے حجت پوری نہ کرن دن قیامت دے انہاں نو او آیت وی وچ چا محمد سونے نو دتی جڑی آدم علیہ السلام نو دتی جائی تاکہ امت دے بندے نو جتھے بھی کئی لوڑ پوے جے کر ہور ڈھنگ کوئی نہ ہو اپنے پیو والی آیت پردا ونجے پڑھنا او دا کم اے تے گناہ دے اوتے میں رحمت دے پھیر دیونا میں اللہ دا کم جو کچھ ملیا آکھو
بے نظیر ملیا بے مثال ملیا اللہ دے پاک پیغمبر فرما دین موسیٰ علیہ السلام نو موسیٰ علیہ السلام اللہ پاک فرمایا ہے میرے پیغمبر مارکا جیڑے تیرے اتے اعتراض کریں دن فرمائیں دے بڑے بچڑا بڑی تکلیف کر کے آیا بھائی آخیا کسی نے آپ نے کہا کہ آدم کسی دروازے پر نہ گئے اور اللہ کا در نہ چھوڑیا لکھنے والا کو یہ ادھوریا کیا یہ قرآن مجید کی آیت نہیں بلا انہم ازل یہ جو سمجھ ہوئی قوم دش ہوتی ہوں کہیں سب صاحب آیت ہے آیت دا کون انکار کر سکتا ہے جیڑی آیت اس آیت چ حکم پہ ہوندا ہے یا رسول اللہ میرے پاک پیغمبر جیڑے اے لوگ ہیں نا ظالم کون آکھو نا جیڑے لوگ ہیں ظالم جی اے ظالم اٹھائی نہ بیٹھے رہندے نا ضد کر کے تو جو تیرے کو لگے آندے اتھائیں آ کے توبہ ہی چکرے نا اپنے گناہ دی معافی اللہ کو نو چمنگے نا تو ہی انہاں دے تھارے معافی چمنگے آ تا اللہ پاک معاف ہو بولو ہن اس آیت چوں کٹدا کے کہیں تھوڑی سمجھ والے شوتے نو اے سمجھایا گیا ہے بھائی نبی علیہ الصلوۃ والہ وسلم دا کہندا سی اسی نا میں اے قران وچ لکھیا کھلائی جو محمد رسول اللہ وسیلہ دیونا جائے گا اے وسیلہ نہیں وسیلہ تے ہوندا ہے اللہ محبب ہی اپنے پیغمبر دا تھرو ہی ہے اپنے پیغمبر دے پہلو منگدا رہیا نا اللہ سائیں دے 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 پیچھے دا پنجا دا ہار ائی دینا ہے کہ نہیں تو پہلو خدا ضد کیتی رکھی جلے پنجا تنہ دا نال ہے اسے اللہ سائیں کہ ہاں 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 کچھ نہ کچھ نہ جو کچھ مگ سے بے تھا ہے کہ نہ پنجا نو مے کرنا آیت دمانا کہ لو انہم ظالمو میرے پیغمبر ہیں مارکہ جڑے ہیں ظالم آکھو نا کون ظالم وڈا مشرک ہوندا ہے کہ نہیں ہے منافق ظالم مشرک اے مشرک یا ظالم اے اٹھائی نہ اڑے راندے نا اے چپ کر کے لگے ہیں تیرے کولو تیری نیند جاگدا بیٹھا میرے پیغمبر اے لگے آندے آ کے اللہ پاک دے کولو چمنگ دے پیش ہے او وی آکھے نا اللہ معاف کر تو وی آکھے اللہ آتے کھلو تیری نانو معاف کر لوجد اللہ تواب الرحیم اللہ پاک توبہ منظور کر لگے تے جے کوئی اس دا مطلب اے سمجھ آیا جو نبی پاک دی قبر مبارک تے ہن وی ونج کے انی آنکھ لگیندا تے پہلو اپنے آپ نو مشرک مننے تے تاں ونجے پہلو اپنے آپ نو مننے جو میں ہاں منافق تک حرامی ہن ونج کے میں توبہ اوتھے کرے نا اے کافر من کے وئی سی تے تاں وئی سی کیوں جو آیت تے ظالماں دے حق وچ بولو نا کہندے حق وچ اپنے آپ نو ظالم مننے تے وقت ویکھا بچڑو کیویں ویندا ہے قبر رسول اللہ تے یہ تا انہاں نو آکھیا گیا ہے جڑے اس وقت دے ظالم ہن مشرک منافق اللہ فرماندا ہے اٹھائیں ڈٹ کے بیٹھے رہے نے جھیاں لیندے سور انہاں نو چاہیدا جے میرے نال رسائی کرنی آنے تے میرے محمد دے کول آ کے میرے کولوں معافیاں منگے نا میرا پیغمبر ہی آکھیا اللہ سیاں ہن تے منگدے تھلے نہیں دے چھوڑ تے میں کی کراں معاف ہو کر چھوڑا ہاں تیجے پیغمبر کریم دی قبر دے اتے ونج کے معافی منگی وے تے تاں مل دی تے اونج نہیں مل دی تے وقت دس چا تیرے پچھلے خاندان چوکھے مسلمان گزرے کیوں جو ایمان تے تاں قبول ہوندا گناہ تے تاں معاف ہوندے جے نبی پاک دی قبر تے ونج کے کھلو تے اکھی وے تاں جی یہ گل دتے سے جو وے تے ول ایماندار ہک نہیں بچدا او متلی بچ سی جڑا گیا قبر رسول اللہ دی
خدا دے قرآن نو بگاڑن والے تے پتہ ہی کتنی لانتاں ایک واری اکٹھیاں ہو دیاں. اللہ دا بندہ صاف مطلب اے اللہ فرماندا او ظالم او مشرک او منافق او ظالم اٹھائی آ کر کے نہ بیٹھا رہا ہو. میرا پیغمبر زندہ نہ ہوندا وقت جتھے کھلو کئی معافی منگے ہاں دے وہاں چا. میرا پیغمبر زندہ ہے او دا دل دکھایا ہی نے شرک کیتا ہی نے ظلم کیتا ہی نے ہن اسے نک نال ٹر کے آ میرے پیغمبر کول تے آ کے میرے کول معافی منگ میں بھی مینوں بھی میرا پیغمبر آکھے چا اللہ سائیں دل تا میرا دکھایا نے پر میں بھی آدھا پیا ہوں تا منگ دے کھلے نہیں دے چا معافی میرا وعدہ رہا تے معاف کر دے. اے ہائی مطلب آیت دا اللہ پاک ہدایت دی توفیق عطا فرمائے. اللہ قرآن پاک دے اندر فرمایا تلقا آدم علیہ السلام نے کوئی وسیلہ تہاڑا کسی دا پیش تے جڑا واقعہ مشہور ہے جو عرش تے نیٹھو نے چٹا کور دا کور ہے جھوٹ رتی جتنی دے صداقت تے سچائی دا قرآن نو کوڑا آکھنا پوسی کیوں قرآن تاد ہے فتلقا آدم آکھو فتلقا چونکہ نا فتا لگا چونکہ زور نال حاصل کیتے آدم نے اپنے رب کو کلمے فتا با اس لیے فے اتھے فید مانا چونکہ اتھے فید مانا اس واسطے اتھے فے سب دیا الیا اتھے فے نتیجے دی اللہ پاک فرمانا ہے فتا لکا آدم من ربی کلمات فتا با اکو فتا با فتا لکا چونکہ زور نال حاصل کیتے آدم نے کلمے اپنے رب کو اس واسطے تاب علی او کلمے کہڑے ربانا ظلمنا انفسنا و ان لم تغفر لنا و ترحمنا لنکونن من الخاسرین. او رب سیاں ظلمنا انفسنا و ان تغفر لنا و ترحمنا لنکونن من الخاسرین. ربنا اکھو اے کلمے آدم علیہ السلام لائن تو ایو اللہ دے پاس سامنے پیش کیتے انہاں دے نال اللہ نے وت رحمت دیاں جفیاں پوا لیاں مگر لانتی راویاں نے جھوٹے تے کذاباں راویاں نے نبی علیہ السلام دا ناں کو پیش کر کے ایک جھوٹھی روایت گھڑ کے بے سند روایت کمزور سند علی گھڑ کے حضرت آدم علیہ السلام دے متھے لایا ہے جو اے کلمے وی پڑھے انہاں دے اُتے اللہ دا گزارا نہ ہویا جڑے کلمے اللہ آپ نازل کیتے انہاں نال تا نہ منی جیا جڑے ویلے عرشاں تے لکھے ہوئے ناں نو حوالہ دے کے آدم نے آکھیا تاں اللہ فرمایا ہن بشکے نا ہن قرآن دے پلے راندی قرآن آدھا ہے میرے کولوں منگے اس تے میں کلمے یہ دتے یہ پڑھے اس تے میں معافی دتی. اللہ ہاں جی موسیٰ علیہ السلام آؤ واپس ہٹا تھکے تو نہیں بیٹھے دھیان کریا ہے کتنے گھنٹے اور بس ہو ہاں تھکی نہیں اور کچھ رات ڈھیر ساری کھلی ہے تے ادن صرف ترائے گھنٹے بس شاباش شاباش مینو تو اگلے دیتی ہے دھمکی جی تو دو ڈھائی گھنٹے تو پہلے بس گئی تو گچی تیری گھٹ چٹ میں تو بابا اسی نے چک کے چایا پیا تو خیر شکر ہے جی سوچنا مینو کچھ نہیں پمدا قرآن پاک دے برکات ہے جن اللہ پاک کپے چ گکڑا سٹی رکھدا ہے سٹی رکھدا ہے
اللہ پاک اپنے پاک پیغمبر موسیٰ نو حکم دے دن کہ مارکا ودے نام مراد نہیں تیری اے برادری والے وڈے چاٹھے نہیں متردن سرے دے ہر گل تے اڑے کھلے ہوندے نہیں ہر گل تے جے گھروں ٹرن تا تیرے نال اڑ دن دریا تے ونجن تا تیرے نال اڑ دن جنگل چوں تا تیرے نال اڑ دن اینے نا ہر گل تے شاباش ہی میرا موسیٰ پیغمبرا وڈے صبر نال پیا نبھائنا اس دکھی قوم وچ تیرے وڈے کمال محمد سونا ملے گھبرا ونجنا رو کے آتے ان رحم اللہ و اخی موسیٰ و لقد اوز یا اکثر من ذالک فصبر اللہ مہربانی کرے اللہ بخشے میرے موسیٰ فرعون میرے نالوں زیادہ قوم نے انہوں ستایا مگر جڑے نے صبر کر وکھایا میدان دا مرد ثابت ہویا ایڈے نا مراد پاپی ہان تھڈے اولاد نا مراد بگڑوٹ دے مارے ہوئے نسر چکٹ آئے موسیٰ علیہ السلام نے سمجھا دی پہلے اللہ صحیح فرمایا راتی لائے کے نکلوانی نا نو فرعون نا نو گرچے کھلائی انہاں دی ساری جڑی فطرت آئی توحید علی او دے اتے محل تے زنگار چڑھ دی بندی ہوئی ہن ڈھیر عرصہ جے دے کولوں رہ گئے تے ساڈے کم دے نہیں اڑانے او میرا پیغمبر رات دا پیٹ یا انہاں نوں لے کے نکلوان 80,000 دا مجمع سارا پچھوں اے اللہ دے پاک پیغمبر موسیٰ علیہ السلام اگوں پاک باز بندے دی وچن تے ایو جے ارمان تے چٹ وی وچن 80,000 دی نفری ٹردیاں ٹردیاں پار سوا پار دے دا آ گیا وے دن تا گو یک دم دریا آ گیا دے نکلیا کھلوتا ہے چلک لگیے جے پچھا بھائے کے دکھا نے تا پچھو فرعون دیاں فوجائی گھوڑے دھوڑائی آ دیاں او سر تے چڑھ گئیاں اگو لارا پانی دیاں موجاں سر تے چڑیاں کھلیاں اس لے مارکا جڑے ہان مارکا یہی کرنا لے عادت آ رہے نا بھیڑی پکی آخ لگے ہالیو انا لمدرکون حال وہ اساں مارے گئے سادا تچھ باقی نہیں چھوڑیا ہو موسیٰ کیوں اکھے اگو دریا دیا موجن پچھو فرعون دیا فوجن اگو اگ تے کتھا لا مسلائے جدن دا تو آیا ہے ساڈی ڈوئی تے ڈال نیوں لگن دیتی سکھ دا سانو سا بھرن دا موقع نیوں دیتا نت کھلو کے آتھا ہو نہ چلو ہی تھو ٹور چلائیں فرعون جڑا ہے تا وڈا سال لینے تسا میری قوم دیو میری برادری دیو آخر میں تو آڈا خیر خواہ کہ دی خیر خواہی کیتی ہے یوں نہ اگو دا چھوڑ آئی تے نہ پچھو دا چھوڑ آئی حال وہ انا لمدرکو اللہ پاک دا کرن کیسا ہوتا ہے قوم آتی انا لم انا ایک تاکید لام دوئی تاکید مدرکون اس مفعول دا سیگا صفت دا اتری تاکید قسمہ ہو گئی ان کیا تھا ہے اسے تید خدا دی قسم ساڈے بچن دا ہن ہیلا کوئی سمجھ آتی پئی نے ہے گنڈی تو اتو اتو آئی نا لا الہ ہیٹھ وڑیا امید خدا نال بولو بولو امید جے تلا توڑی لتھی ہوئی ہوندی سیر تیری کوئی چڑھا ویا تاہی یعقوب علیہ السلام ترہ بیٹھا کیا او لوگو 35 سال توڑے میرے یوسف نو نکھڑیا ہو گئے تاہی جن لے اللہ وال دھیان کرے نا اس میں لے میں نو ملوم ہوتا ہے کہ نائی نیڑے تیرے اللہ پاک انو گھننا ہے پر امید لا الہ الا اللہ دا مانا گنڈی تو
اجن اتو اتو ودا ہے کیوں جو اجن صحابی جو نہیں بنے اجن پیغمبر دی تعلیم جو نہیں لئی اجن تا قوم دی حیثیت نال ٹر دے ودن جے صحابی بن ونجے نا تا ول موسی وی انے جواب دے ویا جویں غار اک صدیق اکبر نو محمد نے جواب دیتا جڑے ویلے ادن اللہ یا مدرکون او موسیٰ ساڈے پلے پکا کوئی نہیں چھوڑیا حال ہوئے مر گئے سی ہن نہ اگوں وائے نہ پچھوں وائے یہ گلا کھلے کرے دن تے موسیٰ علیہ السلام انگل اٹھائیندا آیا ہے آدھا ہے کلا انما یا ربی سیہدین او کوئی نہ جڑے مردے نو مردے پے رہن سانو تا بھایا پالا کوئی نہیں انما یا ربی مینوں تا امید ہے جڑا اللہ مینوں مصر چو کڈ کے لایا دا ہے میرے ٹورن دا وی کوئی رستہ ضرور بنا دے یہ جو موقع تے اللہ نال امید لاونی اے سوا ایماندار دے ہور کوئی نہیں کر سکے یا گل کیتی ہے موسیٰ علیہ السلام تے اللہ فرمایا فزر بے اسا کل بہارا ماریو چھوٹا شریف جڑا لئی کھلوتا ہے مار مار لوں دے پانی دی کنڈ وچ مار چیر چٹو اللہ سائیاں پانی دا شودے دا کیڑا قصور ہے اللہ فرماندا ہے جی پانی دا نہ قصور ہے اساں کم وی لینا ہے دے کولو ضرور او میرے پاک پیغمبر میرا حکم وی ملنا ضرور ہے مار ڈنڈا ویکھ ہوندا کیویں نور نلا نور حضرت موسیٰ نے ڈنڈا ماریا ہے اللہ پاک فرماندے 12 سڑکاں پانی نے اپنے آپ وچ بنا کے رکھ دتی اللہ پاک فرمایا 12 سردار جڑے بنا کے ٹرے آئے ایک ایک کمانڈوز دے لحاظ نال ایک ایک ان چیف کمانڈر نو اپنے اپنے لشکر تے اپنی اپنی کمانڈ نو ایک ایک گلی چوں لے کے نک کے ٹر پوے او آکھن لگے جناب ایک اور سوال ہے ایک تا ہے تو چکر وی ہے تے دعا تے پانی دیاں کڈھا جڑیاں بڑیاں کھلیاں او دے وچ کوئی سوراخ کوئی نہیں کیڑا پتا اس گلی والے نو جو اس گلی والے بڈ گئے تے غرق ہو گئے یا صحیح سال ویندے پئے اللہ فرمایا او زمینا کہے دی تو گلا کوئی نہیں سن دی ہوندی اج میریاں سن لے جلدی گھٹی بھر تے نا نا شکریا دا مکالا کر چھوڑا اے جلدی پانی نو پی ون تاکہ انہاں دی جتیاں دے تلیاں نو وی چکر نہ لگ ونی او پانی آ جلدی جلدی سوراخ چ کر تاکہ لگ دے ونی تے ہک دوے نو نال لگ دیاں وے دئی ونی اللہ پاک فرمانے اگر اکنا آلا فرعون وانتم تنظرون تادی اکھی دے ویکھیا جڑے ویلے پار ٹپ کھلوتے ہوئے میں تانوں آکھیا ذرا پچھا منہ موڑ کے ویکھو اپنے دشمن دا حشر وی جڑا میں تواڈے دا کی کرے نا تواڈی اکھی نال میں انہاں نوں غرق کر دتا ایو جے مترا ڈان دی سمما کا سات قلوبکم ات اگے تو زیادہ پتھر دل نہ دے ہو گئے اجرے ٹر دے ایک قوم کھلیے بت تے مورتا بنا کے پوجیندی میرے پیغمبر نوں آکھن لگے سانوں ایو جے مارو دی کھتی سوکھ دی کھتی بار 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 تم مرے اتھ وائندا ہی اجرے ٹرے تے آکھن لگے جناب کے جے اللہ نا اے جے اللہ نا الہن کمالہم سانو ایو جے کو خدا بنا دیا موسیٰ علیہ السلام رومن کھلو گیا اللہ سائیاں کے دی پاچڑ قوم دے میں نو پیڑ پائے کہیں اللہ ٹردے ونجن پہ آکھ نارے نلہ
جہرتن مت جوان ہے خدا ہے خدا ہے ذرا رڑے تے چار کے تے سانو وکھایا جو کیو جیا خدا تیرا ہوندا ہے تاکہ پتہ لگیا جو ساڈے موسے نال وڈے تلقات ہیں کدائی کے آخل یارو اے شادی کیوں نہیں کریندا اوے قوم دا غدار بندہ ہے کتے تو ہی پھیلے اپنی قوم دا بولو نا تسا نہ ڈرو تو میں کچھ نہیں آتا تو ہے پانچ کلیان گھوڑے کچے ہوئے کئی گل نہیں کرے جتنا اللہ دے دربار دے اندر اپنی قوم دے شان تے عزت دا مندا منگن والا لانتی تے ذلیل اتنا اللہ دے دربار چ ہور قتل کوئی تے کمال تا پیغمبر دا قوم روئندی اے تے پیغمبر پچھو بھج بھج کے آتا او لوکو میں تانوں صرف اللہ دے قہر کولو بچاون دا ذریعہ بن کے آ دن یار شادی نہیں کریندا یہ تاں خسرا ہے ہجڑا ہے موسیٰ علیہ السلام ایڈا جوان ہے تے کمال تہائی ضرور چالی چالی جوان جڑا مدین دے خوہ دے بوکے نو رل کے چھکیندہ ہے ستا دیاریاں دا بھکھا بھی نال حضرت موسیٰ مگر ایک ہاتھ دی چیچی نال کھلو کے چا چھکیس انہا غریب بڑھڑے ضعیف پیو دیاں دھیاں نو چھک کے پیوایا سا تے پوچھ دائے او بی بیاں تڑے چہرے تیو جے دسے دن جو کہیں اچھے گھرانے دیاں مائیاں کیوں کھلوتیاں ہو او آدیاں او ویرا صدا جوانیاں پیا مانے نت غریب دلا وارسا بچیاں کلو حال پیا پوچھے اللہ تیری حیات یا گانیاں تیرے گل چ پا دے لے اسا تائیں مجبور آئے ظالما دے پیڑ پیوں ہی آئے ابونا شیخ کبیر ساڈا پیو بٹھڑائے چلن پھلن تو عاجز ہے اس واسطے ساڈا ولی وارث دنیا چ دعا کوئی نہیں اسا اپنے ایاں نو پچھا ہٹا کے کھلیاں راندیاں ہیں ظالم لوگ جلے پیوا کے لگے ویندے نوں ساڈا توڑے وارا ہی پہلو ہوے ساڈے ایاں نو چک کے سوٹیاں نال پچھا ہٹا دیندے اسا اپنے حیا تے شرم دے پردے دی چادراں نو قابو کیتی رکھنیاں ہے وچ اللہ پاک نو آدیاں اللہ سائیاں تسا جو ساڈی قسمت دی گڈی ہو جی پائل تیرے نال لڑن دی وات کسے نو نہیں اے ویرا نت حیا دے پردے اپنے وجود دے اُتے پے پونی ساڈیاں مجبوریاں این ہور کوئی وجہ نہیں موسیٰ علیہ السلام نو بھوک وی لگی ہوئی اے درد وی لگی ہوئی اے دل دے اندر حسن وی اے غصہ وی اے اپنے دل دے اندر جدائی وی اے ماں دی جدائی بھل ویندی اے درد انسانی دے دریا دیاں فلڈا پیاں نکلدیاں نراج پے ترٹدے نے صبر دے جلدی ہوئی اپنے چالی جوان لگا کھلے بوکے دے اُتے کہے نو کدائی ہتھ مار کے سٹے دن کہے نو کدائی تے اپنا ہتھ مرے دن سارے نو آکھیا نے جے جان پیاری نے تے پیچھے لائے ونجو اپنے یڑ نو پہلے بٹھڑے اس بندے دیاں انہاں دھیاں نو جڑیاں سفر دے اندر وی کھلیاں تے حیا دیاں چادراں وی کاڑیاں نہیں پئی ہون دے دیاں جلدی کرو پہلے بوکا چھپ کے انہاں نو پیویندا ہے پیوا کے ول پچھادا ہے مائیاں لگیاں ونجو جے میرا دم میتھے رہا تانوں مصیبت تے پریشانی کائی نہ آون دیسا مگر اپنے بھوک دی وجہ تو میں ڈھالی ہو جی اتھیا بیٹھا ہے کی کر دے درخت کے نال تاسا لا کے آدھا ہے اللہ سائیاں ہور تا کوئی انتظام کریا بندے سارے نا واقعے پھر تیرے بغیر میں نو پنن دی کہے کولو عادت کائی نہیں ہور رکھا سکھا جیڑا ہی میں نو دینا ہے تو آپ دے میں نو بھوک دا دی لگی اللہ فرماندا ہے صبر کر تھوڑی جی دیر چا کر میں تینو روٹی وی تازی پکوا کے دیسا تے وہٹی وی تازی پکوا کے دیسا جو ایک مائی آوندی ہے سفورا بی بی حضرت شعیب علیہ السلام پیغمبر دی بیٹی وہ آ کے آتی ہے او میاں جوانا
میں اللہ پاک دے پاک پیغمبر دی تھی میرا انا بھی ادو کا لے یجزیا کا جرا مہا سکیتا لنا میرے بابے میں نکل گئے ونیوس پردیسی نکل نہ ہو جیڑا تو انو پانی پیوا دیتا میں توڑے مزدوری تو اسنو دے ہوں جلے دور پہنچ دل اس ویلے مزدوریاں دی بجاتے منظوریاں بدلیاں پہیل مزدوریاں تتلو پہیاؤں دیل منظوریاں اتو پہیاؤں دیل اللہ پاک دے پاک پیغمبر دے اندر وجود اتنی طاقت مگر اللہ دا پاک پیغمبر جلے اتنی طاقت دے باوجود آپ اکیلا پیا زندگی گزرین دا ہے بنی اسرائیلی دل برادری دے یار اے ہی جو ہے جڑا شادی نہیں پہ کریں آگئے ہو گل پہ درد لگتا ہے کہ نہیں لگتا وہ تھکے تے نہیں بیٹھے بندے نو ارمان لگتا ہے کہ نہیں لگتا دل درد لگ جائے اللہ سائیاں ہن میں کی کراں ہن تا مارکا لوگ جی مشہوری پہ کریں دن جنیاں ایڈے تلکا تے دیویں نا اپنے خدا نال تے اے وقت کیوں ہویا اللہ پاک ہی چپ چکی تھی چپ کر کے تو خفیہ فیصلے دا پروگرام بنا ایک دیاڑے ایک کلی جگہ آ گئی خلوت دی جنگل دی موسیٰ علیہ السلام خیال کیتا جو میں دیہاڑے ٹھیک گئے میں غسل کر لوا کپڑے لا کے پتھر دوتے چ رکھے سو نامن کھلو گیا نہ کے جن نے چادر نو ہاتھ پاون لگا ہے اللہ سائیں پتھر نو آکھیا ہے نہ چاون دے تے بھج پاؤ سب تران جتنی طاقت اگو پتھر پچھو موسیٰ علیہ السلام بجدائی ودا پیادا سو بھی ہجر شرم کرو پتھرا میرے کپڑے تا دیتی ون اودائی ودا بجدائی جی دے بنی اسرائیلی دا دیرا بگلے در سی دوت اللہ جی دے بیٹھا کے انہ دی اتھو اوک پتھر نکی آئے زور نال جیڑے مار کے ڈٹھا تے آکر لگے توبہ اے نوں کیڑا بے ایمان نہیں مار داتا بھائیا کوئی نہ فلاح اسے دا کم اللہ فرمایا اوہی تے نہ منے دی اکھی نال مشاہدہ کی تو ہے تیڈی پھٹی ہوئی برادری ہر گل تے اعتراض ہر گل تے اعتراض ایک قدم تے اعتراض سمجھ کوئی لگ گئی نہیں ہاں یہ جی گلا بڑی ہاں چاہیے اوکھا مسئلہ ہوتا اللہ موسیٰ علیہ السلام بڑے صبر کیتے اخیری آنکھیں لگے توڑے اللہ نال گلہ تا تو کریں آج سانو پتہ لگ گیا جو تیرے کیڑے تلکات تلکات سمجھ لگ دی پہی اللہ سائیاں ہاں میرا بندہ موسیٰ فلانے دیہاڑے دا وعدہ ہو گئی ہوئی تو آویں میں تیرے نال گلہ ہی کرے ساں تے تینو تختیاں ہی لکھیاں ہوئی دے ساں تورات دیاں اے میرا اللہ نال اپنے سرداراں تے نصیباں نوں گدیاں واں اللہ پاک فرمائندا ہے لے آویں جڑے جڑے ارمان نے نی نیک انتفاعیں کئی دوئے جتنے مرضیاں نہیں لئی آویں ستر دی تعداد ہوے گھٹ ود ہوے آوے موسیٰ علیہ السلام مار کے تیار کیتا شاباش بھائی کھک خورے گلاؤ وجنا سے اللہ پاک کولو اتھے گلاں اومنیاں تے میرے نال اللہ دے انعامات وی آونے مار کا تیار ہو کھلوتے جڑے دیاڑے ٹرنا ہاں موسیٰ علیہ السلام انہاں نوں آکھیا تے آپ دھوکڑی چ مری اونے او اجڑ پیچھے ودے ہیں تے اللہ پاک دا پاک پیغمبر موسیٰ علیہ السلام پہلو وادی مبارک تے پہنچ گیا اللہ پاک فرمایا مار کا تا پچھا ودن تے تو کیوں دھوکڑی مار تے اگو آ گیا ہے وہ آلمو حالانکہ اللہ نو تا پتا ہا جو کیوں آیا ہے پر وہ اظہار کرامن واسطے اللہ نے پوچھے لما اجلتا کیوں جلدی جلدی آیا ہے موسیٰ علیہ السلام گوئی ہو جا جواب دیتا جنو اللہ قرآن بنا کے محمد جوان تے نازل چکیتا ہے موسیٰ علیہ السلام آدھا ہے اجل
تو الی کا رب لے تروا اللہ سائیاں آونا تا انہاں دے کٹھے آ میں رلیا پر میں تائیں جلدی ٹھوکری مار کے آ گیا تاکہ تو راضی ہو پوے جو موسیٰ نو میرا وڈا شوق ہے جو مار کے نو پچھا رکھی آیا تھے آپ جلدی بھج کے آ گیا ہے اچھا اللہ سائیاں میں تائیں جلدی آ گیا تائیں جلدی آیا تاکہ تو راضی ہو پوے تے جدا موسیٰ علیہ السلام تو بعد ادا نمبر چل دیا چل دیا محمد رسول اللہ دا دور آندا ہے اللہ دا پاک پیغمبر بیت المقدس در منہ کر کے نماز کھلے پر دے آئے نماز دے اندر اللہ پاک حکم دیندا ہے اتھائی اتھائی نماز اچ کھلوتے ہیں کھلوتے ہیں بیت اللہ در منہ کر لائے میرا پاک پیغمبر چودہ طبقہ دا لات پیغمبر محمد رسول اللہ او میری کائنات دے لگے ہوئے باغ دا پھمڑ پیغمبر محمد رسول اللہ نماز دے سلام پھرن دی ضرورت نہیں ادھی بھاوے ہو چکی ہے ادھی رہندی ہے نماز توڑے حرکت کریندی ہے تے بھاوے نہیں کریندی ایک قبلے دنوں منہ پھیر لائے بیت المقدس دنوں تے بیت اللہ در منہ کر لائے اللہ پاک دا پیغمبر جلے نماز تو فارغ ہوندا ہے منہ تا انہیں پھیر لیا ہے اللہ نازل کیتا ہے قرآن تے فرماندا ہے فَلَنُوَلَّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا موسیٰ اٹھے آ کے اللہ سائیاں میں جلدی تائیں آیا تاکہ تو راضی ہو پوے ایتھے محمد نو اللہ دے میں تیرا منہ ادے تائیں پھر آیا ہے تاکہ تو محمد راضی ہو پوے وَلَا سَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ اگے بھی تینوں بہو کچھ دتا ہے منہ میرے پیغمبر ہوں بھی میں تینوں دہاڑیاں دے بعد کچھ ہور دیونا شروع کرنا ہے مت میں اپنا دین تے دیپ کدے بند نہیں کرنا تو دنیا تیرا سے تمی دیندا رہساں دنیا تو ٹرو اسے تمی دیندا رہساں دنیا تو وفات پا ویسے تمی دیندا رہساں اگلے جہاں چٹور ویسے تامی دیندہ راسا بہشت چٹور ویسے تامی دیندہ راسا او توڑی دیندہ راسا جڑے لے تو آپ فتح رضا آپ پہ اکسی جو اللہ میں رج گیا ہوں بس کر اسے لے بس کرے سا نہیں تھا میں بند نہیں ہوں کرنا میرے پیغمبر مسلم شریف جدی سے امت محمد رسول اللہ پوچھ دی پہیے یا رسول اللہ تسا کدن راضی ہونا ہے اللہ دا پیغمبر آتا ہے او میرے ساتھی آمین اللہ دی قسم ہے قیامت دے میدان دے آون تو پہلو میں محمد راضی کوئی نہیں ہوندا امت دا حال پہلو دیاڑے قیامت دے ویکھساں تا اللہ نو آکھساں اللہ بس کر میں محمد راضی ہو گئے وَلَا سَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ اللہ پاک فرماندا ہے جو تڑی جیندا راسے تانی ترزا جماعت دے سا تانی ترزا آیات دے سا ترزا ازواج دے سا ترزا آل دے سا ترزا بات دے سا ترزا حسن دے سا ترزا امات دے سا ترزا لیاقت دے سا ترزا امامت دے سا ترزا رسالت دے سا ترزا ایک لکھ چوی ہزار کمالات دا گوشہ ایک ایک دے سا تے تو آپ منصف ہو سے اکسے اللہ واقعی مینو انہیں ڈھک دیا جی نے تو مینو دین دیتے والا سو فضوتی کا ربو کا فتر او بھائیو